ٹیم اے، ٹیم دی آمد۔ اک دفعہ تاڑی مار دیو، تاڑی مار دیو اک دفعہ ٹکا کے، زوردار تاڑیاں۔ سرپرست اعلیٰ ٹیم استاد احتشام شامہ گھمٹی والا۔ ٹیم آئی گجر کبڈی کلب سیکر والی۔ بھائی امر۔ اس میچ دے ریفری محترم جناب بھائی احسن چیمہ اور محترم جناب استاد ارشد پہلوان، استاد اصغر پہلوان۔ میں کرنا بھاجی، ٹینشن۔ ٹیم آئی ایس ویلے گجر کبڈی کلب سیکر والی۔ سرپرست اعلیٰ ٹیم استاد احتشام شامہ گھمٹی والا۔ اک واری فیر تاڑی مارو یار، مہمان ٹیم اے ساڈی، تاڑی مارو اک واری۔ لو جی، وڈے میچ دی وڈی ٹیم آ، گجرات کبڈی کلب، ٹیم کیپٹن باؤ چیمہ المعروف پرندہ۔ اج باؤ چیمے دا مان سمان ہو رہیا 20,000 روپیے دے نال۔ مان سمان کر رہے نیں چودھری یاور شہزاد لک تے استاد ساجا پہلوان، فخرِ کھاریاں، شیرِ یورپ۔ ڈولی۔ اچھا، ہن تہانوں ساریاں نوں پتہ اے کہ میں پنجابی بول رہیا تے پنجابی دی ساریاں نوں سمجھ وی آ جانی۔ بڑے ہی ادب نال، بڑے پیار نال تے بڑے خلوص دے نال اعلان اے کہ انتظامیہ دا چیف آرگنائزر کوئی اک بندہ وی گراؤنڈ وچ نہیں ہونا۔ ٹیماں نال کوئی کوچ، کوئی فالتو بندہ برائے مہربانی گراؤنڈ وچ داخل نہ ہووے، کوئی وی بندہ۔ بڑے ادب نال گزارش اے، ایہہ سارا انتظام تہاڈے واسطے کیتا اے۔ چودھری عامر شہزاد لک نے اج دا ایہہ میلہ سجایا اے کہ نشے توں دور ہو جاؤ، اپنے گراؤنڈ آباد کرو اور ہسپتالاں نوں ویران کرو۔ تے برائے مہربانی کوئی وی فالتو بندہ سوائے ریفری توں کوئی بندہ گراؤنڈ چ داخل نہ ہووے۔ اگر کوئی بندہ وچ داخل ہویا، پہلے پیار نال تے فیر ہتھیار نال، ایہہ مہربانی کرنی۔ تے پہلے میچ دی پہلی ٹیم، جونیئر ٹیم، گجر کبڈی کلب سیکر والی ایس سمیں گراؤنڈ دے وچ پہنچی اے۔ میں گزارش کراں گا لک کبڈی کلب، رمیز لک تے انس لک، اپنی ٹیم لے کے آ جاؤ۔ کیمرہ مین وی جلدی جلدی فوٹوآں چھک کے تے باہر آ جاؤ۔ استاد احتشام، اتے آ۔ اتے، اتے۔ نہیں نہ جان، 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 جان۔ سیٹنگ تے کرنی اے۔ نہ، نہ۔ سیٹنگ کر کے واپس آ جانا۔ جلدی کرو۔ سر، اگوں پرے ہوو۔ اگے آ رہے ہیں۔ ہاں جی۔ کی لئیے؟ ایتھے آ۔ ایہہ میرے پچھے کدے آ رہے؟ آ یار، میں، چلو جی۔ ساڈے بہت ہی پیارے ویر چوہدری مزمل انور کھوکھر اور محترم جناب چوہدری رفاقت شہزاد بوڑا۔ چوہدری خاور شہزاد بوڑا۔ تے خاور ہی آکھیا۔ تسی رفاقت شہزاد۔ رفاقت کیا؟ بڈھو سدھو۔ بہت ہی پیارے ویر چوہدری مزمل انور کھوکھر، چوہدری خاور شہزاد بوڑا، اسی انہاں دوناں ویراں نوں بڑا مس کر رہے ہاں، بہت یاد کر رہے ہاں تہانوں۔ اور چوہدری عامر شہزاد لک، انہاں دی طرفوں تہاڈی نذر اک دوہڑا کہ چنگا اپنا وطن وسیب ہوندا ای، سردار وسیندا جائیں رہو۔ میرا مان تران تے پشت پناہ، میرا آسرا میریاں باہیں رہو۔ کھوکھر صاحب، تن سجن ٹریندیاں میرا دل گھٹدا ہے، بسم اللہ رات اتھائیں رہو۔ چلو ڈھیر ابرار تے ہتھ نہ دیویں، توڑے مردیاں تائیں تے سائیں رہو۔ بہت شکریہ، بڑی مہربانی، I love you. Team بلاؤ نا۔ لکاں دی ٹیم بلاؤ۔ آ جاؤ، آ جاؤ، ٹیم لک کبڈی کلب آ جاؤ۔ مہمان ٹیم گجر کبڈی کلب سیکر والی گراؤنڈ دے وچ موجود ہے۔ لک کبڈی کلب آ جاؤ جی۔ او میری عادت نہیں کیوں نہیں؟ عادت کرنی پوندی ہے باہر۔ اوئے، کیوں کھڑا منڈے دے اگے؟ او کیہڑا ستا؟ آ دیکھ ہاں۔ جاگن ڈیا؟ جاگن ڈے آ۔ نہیں یارا، ماڑی گل ہے، اٹھ کے ایتھے آ، ایتھے بہہ۔ او خیر ہی، استاد ہوراں نال اسی گل کرنی، ایتھے سامنے بہو۔ کیہڑے استاد؟ او چل۔ سیف! اوئے نہ کہ ایتھے سامنے ہو جائے۔ آ، ہو جا، او تو ویکھ۔ تسکین نہ ہو جس سے وہ راز بدل ڈالو، جو راز نہ رکھ پائے وہ ہمراز بدل ڈالو۔ تم نے بھی سنی ہوگی، بڑی عام کہاوت ہے، انجام کا ہو خطرہ تو آغاز بدل ڈالو۔ پرسوز دلوں کو جو مسکان نہ دے پائے، سر ہی نہ ملے جس میں وہ ساز بدل ڈالو۔ دشمن کے ارادوں کو ہے اگر زیر کرنا، تو کھیل وہی کھیلو، انداز بدل ڈالو۔ فراز کرو ہمت، کچھ دور سویرا ہے، اگر چاہتے ہو منزل تو پرواز بدل ڈالو، اگر چاہتے ہو منزل تو پرواز بدل ڈالو۔ لو جی، ٹیم آئی لک کبڈی کلب، خوشامد نہیں کرنی۔ جیہڑا کوڈی نال پیار کردا ہے، لک کبڈی کلب دی آمد، اک دفعہ ٹکا کے تاڑی مارو، ٹکا کے زوردار تاڑیاں۔ لک کبڈی کلب مقابلے دی ٹیم گجر کبڈی کلب سیکر والی۔ پیچھے آؤ، پیچھے آؤ۔ جونیئر ٹیماں دا میچ، لک کبڈی کلب اور گجر کبڈی کلب سیکر والی۔ اج دا شاندار کبڈی میلہ سجیا ہے لک دی دھرتی تے، تحصیل پھالیہ، ضلع منڈی بہاؤالدین۔ اور بار بار ریکویسٹ ہے سب ویراں نوں کہ ریفریاں توں علاوہ کوئی بندہ گراؤنڈ وچ نہ ہووے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بار بار ریکویسٹ ہے، گراؤنڈ وچ داخل نہیں ہونا۔ چوہدری عامر شہزاد لک دا حکم ہے، کوئی بندہ گراؤنڈ وچ داخل نہ ہووے۔ انہاں آپ وی گراؤنڈ وچ نہیں وڑنا تے کوئی فالتو بندہ گراؤنڈ چ نہ ہووے۔ ساڈی مہمان ٹیم گجرات کبڈی کلب، ٹیم کیپٹن باؤ چیمہ المعروف پرندہ۔ خوش آمدید آکھنے آں چاچو محمد اکرم۔ فخر پنڈی نورا، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، موسٹ welcome, صد بسم اللہ، جی آیاں نوں۔ چوہدری کامران خرم لک، چوہدری علی حسن بھٹی، ہال آف دگل، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، موسٹ welcome, صد بسم اللہ، جی آیاں نوں۔ اتے آؤ نا۔ بہت شکریہ پیارے بھائی استاد احتشام شامہ گمٹی والا، اپنی گراؤنڈ آمد تے مملک 500 روپیہ حوصلہ افزائی، حوصلہ افزائی دا بہت شکریہ۔ چلو جی، میچ شروع کرو جی۔ ڈولی باہر ہو، لین توں باہر ہو، لین توں باہر ہو۔ ایہہ میرا اپنا میچ اے، میں اناؤنسر کوئی نہیں، تے میں ہے بڑا اترا۔ کوئی بندہ فالتو گراؤنڈ چ نہ آوے۔ کہ سجا کھبا ماری رکھیے، اچی سوچ اڈاری رکھیے، اگے سوہنے رب دی مرضی، اپنی کوشش جاری رکھیے، اپنی کوشش جاری رکھیے۔ پہلا ساجا پہلوان، فل اوپن کبڈی ٹاکرا، لک دی دھرتی، پہلا میچ گجر کبڈی کلب سیکر والی مقابلے دی ٹیم لک کبڈی کلب، دونے ٹیماں ایس سمیں گراؤنڈ دے وچ موجود۔ خوشامد نہیں کرنی۔ جیہڑا کوڈی نال پیار پریت کردا اے، اک دفعہ تاڑی مار کے، زوردار تاڑیاں۔ پانی، پانی گراؤنڈ چ پہنچاؤ۔ ٹائر۔ آہ وڈا موبائل تہاڈے کول آ، ایہدے اتے ایہنوں میں لائیو کیتا۔ گراؤنڈ چ نہیں جانا پانی، پانی گراؤنڈ چ نہیں جانا۔ ریکارڈنگ دی کون لوڑ؟ نہ کریے، پکی گل اے۔ ہن فیر روشنی اینی لائٹ ٹھیک کرنی صرف۔ لائٹ اینی ٹھیک اے؟ ہاں۔ دیکھ لویں میں تاں لائٹ۔ سر، میں اوکے کیتا، وچ آواز جان ڈئی بس ہن۔ او ٹیکنیکل آفیشل نوں دس، جیہڑا پلیئر پانی پینا، پوائنٹ مخالف ٹیم نوں دینا، بریک ہووے تے بریک۔ بریک ہووے دی واٹر۔ پانی دا وقفہ ہووے دا ریفری صاحب، پانی دا وقفہ ہووے دا باحکم چوہدری عامر شہزاد لک۔ جیہڑا میچ دے دوران پانی پین آیا، مخالف ٹیم نوں پوائنٹ دتا جائے گا۔ چلو جی کھلاڑی، اپنی اپنی سیٹنگ تے آؤ۔ رمیز کتھے اے؟ رمیز، احتیاطاً یار، احتیاطاً، بندہ کوئی پنجاں ستاں دا پتہ اے، احتیاطاً اک ہو جاندا۔ کریا ہن۔ افضل آ جا، اقصد یار آ جا۔ یار اوتھے وی تاں بہنا ای اے۔ او وچوں دو تروں دا نہیں نا۔ ٹھیک۔ تھوڑی دیر توں بعد۔ پورا آ جاؤ۔ ہیلو، ہیلو، ساؤنڈ والیا، جنریٹر چلا لے۔ چلو جی، پہلا وارا، پہلی ریڈ۔ ایہدی تار کڈھ دیو، ایہہ لوڈ نہیں نا جھلدا پیا۔ آ جاؤ۔ پہلا وارا، پہلی ریڈ۔ رب سچے نوں کیتا یاد۔ پہلی ریڈ تے رمیز لک۔ مارو ہاں تاڑی، پہلی کبڈی۔ چل بھئی ببر شیرا، ہتھ جوڑ متھا ٹیکدا ہویا پہلی ریڈ تے آیا ببر شیر رمیز لک۔ ٹچ ماریا، پہلے ای پوائنٹ حاصل کیتا اپنی ٹیم لئی۔ اکرام گیا جی وارے تے، سامنے چار سٹاپر۔ ہائے، پھل وانگوں ٹچ کیتا۔ ایدھر وی پہلا نمبر جوڑیا اپنی ٹیم لئی۔ مہر احتشام کبڈی پائے گا منڈا۔ مہر احتشام، سامنے چار سٹاپر، اک، دو، تن، چار۔ نومی لگا جاپھی، بلے بلے بلے، نومی تے مار، نمبر ہویا ریڈر دا، نمبر ہویا مہر احتشام دا، نمبر ہویا لک کبڈی کلب دا۔ سارے کھلاڑی اک جگہ تے بہہ جاؤ یار، اک جگہ تے بہہ جاؤ، سائیڈ تے ہو کے بہہ جاؤ۔ کیہدے نال؟ علی گیا جی وارے تے، گجر کبڈی کلب سیکر والی دی طرفوں علی دی پئی کبڈی کھیل میدان دے وچ۔ مہر عبدالرؤف لگا جاپھی، بلے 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 بلے، کیا بات اے بھائی، تاڑی مار دے اک دفعہ۔ ایہہ اجے پہلا میچ اے جونیئر ٹیماں دا، اتوں بہت ای تگڑا مقابلہ تے وڈا کھڑاک اے۔ تھوڑی دیر توں بعد ساڈے اج دے اس ایونٹ دے چیف گیسٹ، پہلا ساجا پہلوان تشریف لیا رہے نیں، محترم جناب استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، شہراز گجر۔ دوسری سائیڈ تے کبڈی پا رہیا منڈا شہراز گجر، گجر دی پئی کبڈی۔ اور ادھر ٹکر ہوئی، بلے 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 بلے۔ ساہناں دا بھیڑ اے۔ بلے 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 بلے۔ 30 سیکنڈ دا سماں، لکھ دوالے باہواں، اوکھیاں ہوئیاں راہواں۔ لو جی، نمبر ہویا جاپھی دا، نمبر ہویا لک کبڈی کلب دا۔ رمیز لک اک واری فیر کہ اتھرو تارا ہو سکدا اے، دکھ دا چارہ ہو سکدا اے، اکو واری فرض تے نہیں، پیار دوبارہ ہو سکدا اے۔ رمیز لک کھیڈ میدان دے وچ، آہ لگا جے جاپھی منڈا، کاشی گجر لگا، ایہنوں لک کہندے آ۔ آ جی ببر شیرا رمیز لک، اک نمبر دا وادھا کیتا اپنی ٹیم لئی۔ اکرام بٹ کھیڈ میدان دے وچ ہولے ہولے قدماں دے نال اگے ودھدا ہویا، سامنے چار جاپھیاں دی بنی ہوئی چین۔ اکرام، اکرام دی پئی کبڈی، او لگا جے مار عبدالرؤف، لیکن نمبر ہویا ریڈر the, number ہویا کبڈر دا۔ مہر احتشام کبڈی پائے گا منڈا فیر۔ مہر احتشام، جونیئر ٹیماں دا مقابلہ ایس سمیں کھیڈ میدان دے وچ، لک دی دھرتی، بہت ہی تگڑا مقابلہ۔ بلے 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 بلے، اللہ سٹ پھیڑ توں محفوظ رکھے۔ جی آ ببر شیرا، ستھرا پوائنٹ حاصل کیتا اپنی ٹیم لئی۔ دوسرے پاسے ریفری دی وسل، استاد اصغر پہلوان۔ تشریف لیا رہے نیں اج دے اس ایونٹ دے لاڑے، عمیر گجر لگا جاپھی، لیکن نمبر ہویا ریڈر the, number ہویا کبڈر دا۔ تھوڑی دیر توں بعد استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ۔ دوسرے پاسے فیر نوجوان ریڈ تے پہنچیا جی، سامنے چار سٹاپر، او لگا جے مار عبدالرؤف، لیکن کہندا نہ سنیا نہ، don't touch me. Number ہویا ریڈر دا۔ ابو ذر بٹ، ابو ذر بٹ the پئی کبڈی۔ ابو ذر بٹ۔ نمبر ہویا جاپھی دا، نمبر ہویا گجر کبڈی کلب سیکر والی دا۔ دوسرے پاسے فیر شہراز گجر، گجر اک واری فیر گجراں دا پت۔ شہراز گجر دی پئی کبڈی۔ ہاں قاضی عبداللہ۔ لو جی، ڈبل ٹچ ہویا، ڈبل ٹچ دا آسان پوائنٹ حاصل کیتا۔ رمیز لک، اک واری فیر لک برادری دا مان، تیز ترین کبڈی کھڈاری رمیز لک اک واری فیر کھیڈ میدان دے وچ۔ ہن دیکھو جی کس، لو جی ٹکر ہوئی۔ بلے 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 جی، آ ببر شیرا، اک نمبر دا وادھا کیتا فیر رمیز لک نے۔ اکرام بٹ، اکرام بٹ the پئی کبڈی۔ جی او بٹا، پٹھ تے ماری تھاپی، اک نمبر جوڑیا اپنی ٹیم لئی۔ دوسرے پاسے فیر مہر احتشام، مہر احتشام، نیلے رنگ دا لنگوٹا، سامنے چار جاپھی۔ بلے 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 بلے۔ ملک آیا جی وارے تے، ملک دی پئی کبڈی کھیڈ میدان دے وچ۔ ساڈے چیف گیسٹ، معزز مہمان، اج دے ایونٹ دے لاڑے، استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ۔ جناب دی چند ہی لمحے توں بعد آمد، استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ۔ چھوٹا کبڈر آیا جی، علی حیدر، علی حیدر، ماڑی جی جان اے لالے دی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ جی اے ببر شیرا، علی حیدر۔ ہائے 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 ہائے۔ بھائی جیہڑا تاڑی نہ مارے، بہت وڈا کنجوس اے، زوردار تاڑیاں۔ جی اے ببر شیرا، علی حیدر، کیا بات اے۔ ابو ذر بٹ، اک واری فیر، او نکل کے لگا نومی۔ بلے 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 بلے۔ بلے بلے، کھیڈاں ہو گئیاں۔ جونیئر ٹیماں دا مقابلہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ پھس گئی جان شکنجے اندر، جیوں ویلنے وچ گنا۔ نمبر ہویا، نمبر ہویا کبڈر دا، نمبر ہویا ریڈر دا۔ آواز تے کھول تھوڑا۔ اکرام بٹ، کبڈی پائے گا فیر منڈا، اکرام بٹ۔ انس لگا، انس لک، اوئے ہوئے ہوئے ہوئے، نمبر لے گیا اکرام۔ ساڈے اج دے اس ایونٹ دے پردھان پروہنے، ساڈے اج دے اس میچ دا لاڑا، استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ۔ تھوڑی دیر توں بعد سٹیج دی زینت استاد ساجا پہلوان۔ ادھر لگا جے کاشی گجر، رمیز لک، ہائے ہائے ہائے۔ جی اے ببر شیرا، رمیز لک۔ شیراز۔ شیراز گجر نمبر حاصل کیتا جی۔ تشریف لیا رہے نیں محترم جناب، اج دے اس ایونٹ دے پردھان پروہنے، اج دے اس میچ دا لاڑا، استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، استاد ساجا پہلوان، کنگ آف یورپ، فخر کھاریاں، استاد ساجا پہلوان، لکھ دی دھرتی تے بہت بہت ودھائیاں۔ ساجا پہلوان، کیا بات اے۔ چوہدری عامر شہزاد لکھ دی طرفوں شاندار ویلکم۔ ست بسم اللہ، جی آیاں نوں، پخیر راغلے، بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ عمیر گجر لگا جی ادھر۔ بلے بلے بلے، استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، اج دے اس میچ دے لاڑے، ساڈے معزز مہمان چیف گیسٹ، استاد ساجا پہلوان، بگ کبڈی پروموٹر، نائب صدر کبڈی ایسوسی ایشن ڈویژن گجرات، چوہدری عامر شہزاد لکھ دی طرفوں شاندار ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ محترم جناب، پیارے ویر، استاد، آف ہویا جی، پانی پہنچاؤ گراؤنڈ چوں۔ استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، بگ کبڈی پروموٹر، اج دے میچ دا لاڑا، خوش آمد نہیں کرنی؟ جیہڑا کوڈی نال پیار کردا اے، ساجا پہلوان دی آمد تے اک دفعہ ٹکا کے تاڑی مار دے یار، زوردار تاڑیاں۔ جی اے ببر شیرا، فخر کھاریاں، شیر یورپ، کبڈی دے وچ بہت ہی وڈا نام، استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، چوہدری عامر شہزاد لکھ، انہاں دی طرفوں شاندار ویلکم، ست بسم اللہ۔ اور استاد ساجا پہلوان دے نال جتنے معزز مہمان تشریف لے آئے نیں، ست بسم اللہ، جی آیاں نوں، اللہ تعالیٰ جناب دی زندگی دراز کرے۔ ست بسم اللہ، موسٹ welcome. کیا بات ہے، شیر کھاریاں، شیر یورپ، فخر کھاریاں، فخر یورپ، استاد ساجا پہلوان۔ چک کے مارو ڈھول، تھوڑا جیہا ڈھلا ہو کھاں۔ انتظار دیاں گھڑیاں ختم۔ فخر کھاریاں، شیر یورپ، کنگ آف یورپ، بگ کبڈی پروموٹر، استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ۔ شاندار استقبال، چوہدری عامر شہزاد لک، نائب صدر کبڈی ایسوسی ایشن ڈویژن گجرات، عمران مانی بٹ، کیا بات ہے۔ اپنے دستے مبارک دے نال ساڈے اج دے اس ایونٹ دے پہلے اور معزز مہمان استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ اور جناب دے بامرا جتنے دوست تشریف لے آئے، سب نوں کبڈی گراؤنڈ آمد تے موسٹ welcome, ست بسم اللہ، جی آیاں نوں۔ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ اج دے اس میچ دے لاڑے، تقریب دا دلہا، استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، جناب دی آمد، دل دی اتھاہ گہرائیاں نال کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور جناب دے نال جتنے معزز مہمان تشریف لے آئے، سب نوں ویلکم۔ کیا بات ہے، چوہدری عامر شہزاد لک، اوہناں دی طرفوں شاندار ویلکم۔ استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، اج دی تقریب دا لاڑا، اج دے میچ دا سہرا، بھئی جیہڑا کوڈی نال پیار کردا ہے، استاد ساجا پہلوان دی آمد تے اک دفعہ تاڑی مارو یار، ٹکا کے تاڑی مارو یار۔ استاد ساجا پہلوان نوں پتہ لگے کہ منڈی والے کیویں ویلکم کردے نیں، اک دفعہ ٹکا کے تاڑی مارو یار۔ استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، شیر کھاریاں، کنگ آف یورپ، جناب نوں دل دی اتھاہ گہرائیاں نال کبڈی گراؤنڈ آمد تے ست بسم اللہ، جی آیاں نوں۔ تسی آئے ہو، ساڈا مان ودھ گیا ہے۔ Most welcome. کیا بات ہے، زندہ باد۔ سواد نہیں آ رہیا ڈھولے دا، تھوڑا دل لاؤ، چک کے لیاؤ۔ اج دا ایہہ شاندار کبڈی میلہ، پہلا ساجا پہلوان فل اوپن کبڈی شو میچ۔ بس بھائی بس۔ بلاؤ جی۔ ہیلو۔ تھلے ہو جا۔ میرا موبائل پھڑو۔ بلاؤ جی۔ جی میں۔ لو جی، اج دے اس میچ دے اتے شاندار مان سمان، جس دے وچ ڈھولی، ماشکی اور ضلع منڈی دے کبڈی کمنٹیٹر۔ میں سب توں پہلے گزارش کراں گا، طاہر ماشکی، ہر گراؤنڈ دی زینت، ہر گراؤنڈ دی رونق، کبڈی دی شاندار خدمت کیتی۔ طاہر ماشکی، تحصیل شاہپور صدر، ضلع سرگودھا، سب توں پہلے سٹیج تے آؤ۔ تہاڈا مان سمان کر رہے نیں استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، 5000 روپے نال مان سمان۔ اک دفعہ زوردار تالیاں، زوردار تالیاں۔ استاد ساجا پہلوان دی طرفوں طاہر ماشکی دا 5000 روپے دے نال مان سمان۔ کیا بات ہے، بہت شکریہ استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ۔ ضمیر بھائی ڈھولی ماسٹر، سٹیج تے آؤ، تہاڈا وی مان سمان کر رہے نیں استاد ساجا پہلوان، 5000 روپے نال مان سمان۔ اک دفعہ زوردار تالیاں۔ بہت شکریہ استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ۔ بابا جی آؤ، بابا عبدال صاحب، تسی وی آؤ، تہاڈا وی مان سمان کر رہے نیں استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ۔ بابا عبدال دا 5000 روپے نال مان سمان، زندہ باد۔ ظہیر ماشکی، تسی وی آؤ، تہاڈا وی مان سمان کر رہے نیں استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ۔ اج انعامات دی برسات، مان سمان، ڈھیر سارا مان سمان، لکھاں دا مان سمان اج ہونا جی۔ حاجی صاحب ماشکی، تسی وی آؤ جی۔ حاجی صاحب آؤ۔ حاجی صاحب دا وی 5000 روپے نال مان سمان، مان سمان کر رہے نیں استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، بگ کبڈی پروموٹر۔ سر۔ ہن تھوڑی دیر بعد دوبارہ جیہڑے بندے رہ گئے، دوبارہ مان سمان۔ جیہڑے رہ گئے، اوہ تہاڈا تھوڑی دیر توں بعد مان سمان کرنے آں۔ ایہہ سٹیج توں سارے بندے پیار نال، محبت نال، سارے سائیڈ۔ جیہڑا جیہڑا کبڈی کمنٹیٹر آیا اے، اوہ چوہدری عامر شہزاد لک صاحب نال رابطہ کرے۔ اذان ہو رہی، وقف اذان۔ کجھ نہیں، تکڑا دیکھیا۔ میں ہتھ وی لایا چڑھ، ہتھ وی لایا۔ گرمی بڑی ہے۔ اتاں ہو جا، اتاں ہو جا، اتاں ہو جا۔ اتاں ہو جا۔ تسی ڈھیر کھیڈ۔ جیہڑا بھائی جی گھوڑا کیمرہ کدھر آوے، اوہ وی آ جائے انعام لین، جیہڑا گھوڑے تے پیا اوہ وی۔ جی ٹھیک۔ شیراز گجر، ساڈے اج دے اس ایونٹ دے لاڑے، علی نوں پھڑائیں۔ چیف گیسٹ، فخر کھاریاں، شیر یورپ، انہاں دی طرفوں ڈھیر سارا مان سمان، کبڈی کمنٹیٹراں دا مان سمان اور ماشکیاں دا مان سمان، ڈولی ماسٹراں دا مان سمان اور انہاں دی طرفوں اعلان ہے، جیہڑا کھلاڑی کامیاب جپھا کرے، جیہڑا ریڈر کامیاب وارا کرے، اوہ سٹیج تے آ کے اپنا انعام وصول کرے۔ بھائی، خوشامد نہیں کرنی۔ اک دفعہ استاد ساجا پہلوان واسطے فیر زوردار تاڑیاں جناب، زوردار تاڑیاں۔ ایہہ کھیلاں دا مقصد، آؤ جی رمیز لک آؤ، آ جا ویرے آ جا۔ رمیز لک تشریف فرما نیں، استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، چوہدری عامر شہزاد لک، نائب صدر کبڈی ایسوسی ایشن ڈویژن گجرات۔ موبائل کتھے؟ وڈیاں ٹیماں وچ۔ اتلیاں دوویں ٹیماں، لجپال کبڈی کلب جھیراں والی۔ پھڑ کے رکھنا اوہنوں۔ لجپال کبڈی کلب جھیراں والی اور لک کبڈی کلب، اتلیاں دوویں ٹیماں تیاری کرو جی۔ لجپال کبڈی کلب جھیراں والی مقابلے ٹیم ساجا پہلوان کبڈی کلب، اتلیاں دوویں ٹیماں تیاری کرو جی، اتلیاں دوویں ٹیماں۔ اور نال ہی اعلان سنو کہ کوئی کھلاڑی، تیل تے بامب تے پابندی ہے۔ آ جا ویرے، آ جا۔ تیل تے بامب تے سختی نال پابندی ہے۔ جس کھلاڑی دے اتے تیل بامب ثابت ہویا، انتظامیہ طرفوں اعلان ہے، اساں میچ ہی نہیں کرانا۔ کوئی کھلاڑی تیل اور بامب استعمال نہ کرے۔ ٹیم ایتھے ہی ہے، تسی۔ ساجا پہلوان کبڈی کلب مقابلے دی ٹیم لجپال کبڈی کلب جھیراں والی۔ خوش آمدید آکھنے آں کاشف گجر، چوہدری اورنگزیب، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید آکھنے آں جی۔ صد بسم اللہ جی آیاں نوں۔ ابو زہرا جی۔ اودھر ویکھو، بلے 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 بلے۔ مار عبدالرؤف۔ جی ابو ببر شیرا، آ جا، آ جا ویرے، آ جا۔ اج کیہڑیاں تھوڑاں نیں؟ اج تے سٹیج اتے استاد ساجا پہلوان، فخر یورپ، شیر کھاریاں، لک دی دھرتی تے میچ ہے۔ کبڈی پائے گا منڈا علی حیدر، علی حیدر، ہاں انس لک، لک برادری دا مان۔ علی حیدر دی پئی کبڈی کھیل میدان دے وچ۔ آؤ دیکھن کے لگا، ہائے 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 ہائے، آؤ لے گیا چھوٹو۔ اور نال ہی ڈھولی تے ماشکی دوواں وچوں کوئی وی کسے کھلاڑی کولوں انعام نہ لوے۔ برائے مہربانی، نہ کوئی ماشکی، نہ کوئی ڈھولی۔ چوہدری عامر شہزاد لک موجود ہے، اگر کسے دا کجھ رہ گیا تے عامر لک کہندا میں موجود ہاں، کسے کھلاڑی کولوں پیسہ نہیں لینا۔ بڑی مہربانی۔ اودھر ویکھو، بلے بلے بلے، شیراں دا ٹاکرا، سانھاں دا بھیڑ، بلے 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 بلے، چک کے سٹیا باہر۔ اک نمبر دا کیتا وادھا۔ آؤ جی، آ جاؤ ویرے، آ جا، آ جاؤ، آ جاؤ، سٹیج تے آ جاؤ۔ اناؤنسراں دا مان سمان ہے، 5-5 لاکھ۔ تھوڑی دیر توں بعد جتنے کبڈی کمنٹیٹر نیں ضلع منڈی بہاؤالدین دے، اوہناں دا مان سمان کر رہے نیں استاد ساجا پہلوان، فخرِ کھاریاں، شیرِ یورپ، نائب صدر کبڈی ایسوسی ایشن ڈویژن ڈسٹرکٹ گجرات۔ تھوڑی دیر توں بعد 5-5 ہزار روپے دے نال ہر کمنٹیٹر دی حوصلہ افزائی، مان سمان کر رہے نیں استاد ساجا پہلوان۔ ادھر قاضی عبداللہ لگا سی لیکن نمبر لے گیا ریڈر۔ جی ببر شیرا، ابو ذر بٹ اک واری فیر کھیڈ میدان دے وچ، گبھرو دی پئی کبڈی۔ چل بھئی ببر شیرا، ہتھ جوڑ متھا ٹیکدا ہویا، سامنے چار جاپھی۔ ابو ذر بٹ ایس سمیں اوہ نکھر کے لگا عمیر گجر، گجر لگا سی لیکن نمبر لے گیا ابو ذر۔ خوش آمدید آکھنے آں محترم جناب استاد لالا رفاقت بوٹا، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید آکھنے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ اج دا ایہہ شاندار میلہ، شاندار کبڈی میچ، اس میچ دا اک ہی پیغام ہے کہ اپنے ہسپتال ویران کرو تے اپنے گراؤنڈ آباد کرو، نفرتاں چھڈو، پیار ونڈو، کھیلاں نال پیار کرو۔ اللہ تعالیٰ بالخصوص، آ جا ویرے آ جا، مہر آ جا، مہر عبدالرؤف آ جا، مہر عبدالرؤف جاپھی، مان ودھایا گجرات دی دھرتی تے، ضلع منڈی دا۔ یاد کر رہے نیں استاد ساجا پہلوان، فخرِ کھاریاں، شیرِ یورپ۔ اللہ تعالیٰ اپنے حبیب دے صدقے پورے ملک تے اپنا کرم کرے، بالخصوص ضلع منڈی تے اپنا کرم کرے۔ کی کہندے ہو؟ کراں؟ ہاں، ساز مطلب نا۔ خوش آمدید آکھیا، تشریف لیا چکے محترم جناب پیارا بھائی چوہدری سعد اللہ لک صاحب، ایم ڈی ٹورنٹو پیزا، صحابہ چوک کنجاں، چوہدری سعد اللہ لک۔ تشریف لیا رہے نیں محترم جناب اج دے اس میچ دے معزز مہمان چوہدری سعد اللہ لک، چوہدری جہانگیر تارڑ، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ آیا ٹورنٹو پیزا، صحابہ چوک کنجاں، زندہ باد چوہدری سعد اللہ لک، چوہدری جہانگیر تارڑ۔ اک دفعہ ساڈے معزز مہماناں واسطے زوردار تالیاں جناب، زوردار تالیاں۔ کیا بات ہے، زندہ باد۔ چوہدری سعد اللہ لک، ایم ڈی ٹورنٹو پیزا، صحابہ چوک کنجاں، چوہدری جہانگیر تارڑ۔ ست بسم اللہ، جی آیاں نوں، تسی آئے ہو، ساڈا مان ودھ گیا ہے جی۔ ببر شیرا، چوہدری سعد اللہ لک کبڈی دا وی بڑا تگڑا پلیئر ہے، اللہ ویر دی زندگی کرے۔ کیا بات ہے، چوہدری عامر شہزاد لک اپنے ویر نوں ویلکم کیتا۔ چوہدری سعد اللہ لک اور چوہدری جہانگیر تارڑ، ست بسم اللہ، جی آیاں نوں۔ لو جی، پہلا میچ ہویا مکمل اور پہلے میچ دے پوائنٹ، میچ ہویا برابر۔ اچھا، ختم، ختم تے ہے۔ پہلا ہاف۔ اچھا، پہلا ہاف۔ چوہدری جہانگیر تارڑ، چوہدری شاہد اللہ لک۔ کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، صد بسم اللہ، جی آیاں نوں۔ ساڈے چیف گیسٹ پہلے تشریف فرما نیں، استاد ساجد پہلوان، فخر کھاریاں، شیر یورا۔ اتلیاں دوویں ٹیماں، اتلیاں دوویں ٹیماں، تیاری کرو جی، اتلیاں دوویں ٹیماں۔ ساجا، میں کر دینا، ساجا پہلوان۔ بھائی، اتلیاں دوویں ٹیماں، بڑے توجہ دے نال اعلان سنو۔ تیل بام تے بڑا سختی نال پابندی اے، کوئی کھلاڑی تیل بام استعمال نہ کرے۔ بحکم چوہدری عامر شہزاد لک، اگر کسے کھلاڑی تے تیل بام ثابت ہوئی، عامر شہزاد لک دا حکم اے، اساں میچ ای نہیں کرانا۔ خوش آمدید آکھنے آں پیر سید عابد حسین شاہ، چوہدری محسن مشیانہ، مہر راشد صاحب، خوش آمدید آکھنے آں، صد بسم اللہ، جی آیاں نوں۔ تشریف لے آئے محترم جناب پیر سید عابد حسین شاہ، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، صد بسم اللہ، جی آیاں نوں۔ محترم جناب چوہدری محسن مچھیانہ، مہر راشد صاحب، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید آکھنے آں جی، صد بسم اللہ، جی آیاں نوں۔ اور پہلے تشریف لے آئے چوہدری سعد اللہ لک، چوہدری جہانگیر تارڑ، تشریف آوری، حوصلہ افزائی دا بہت شکریہ، بڑی مہربانی، بہت شکریہ۔ سید عابد حسین شاہ، چوہدری محسن مشیانہ، مہر راشد، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، صد بسم اللہ، جی آیاں نوں۔ شاہ جی ویلکم۔ اتلیاں دوویں ٹیماں، بار بار ریکویسٹ ہے، کوئی کھلاڑی تیل بام استعمال نہ کرے۔ ادھر ویکھو، بلے بلے بلے۔ آؤ جی جاپھی، آ جا، آ جا ویرے، آ جا۔ یاد کر رہے ہیں استاد ساجد پہلوان، فخر کھاریاں، شیر یورپ۔ بلے بلے، آ جا، آ جا ویرے، آ جا۔ جاپھی آ جا۔ دوسرے پاسے کبڈی پا دے منڈا، مار احتشام۔ اک نمبر دا وادھا کیتا اپنی ٹیم لئی۔ جی او ببر شیرا، علی حیدر دی پئی کبڈی کھیڈ میدان دے وچ۔ بہت شکریہ۔ تشریف لے آئے سید عابد حسین شاہ، محترم جناب بھائی محسن مچھیانہ، مہر راشد، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، صد بسم اللہ، جی آیاں نوں۔ جتنے کبڈی نال پیار پریت کردے ہو، جتنے کبڈی لور آئے ہو، سب نوں ویلکم، صد بسم اللہ، جی آیاں نوں۔ تھوڑی دیر توں بعد بہت ہی تگڑا مقابلہ، پہلا ساجا پہلوان فل اوپن کبڈی شو میچ، لجپال کبڈی کلب جھیرم والی مقابلے تے ٹیم ساجا پہلوان کبڈی کلب۔ شہراز گجر، گجر دی پئی کبڈی کھیڈ میدان دے وچ۔ خوش آمدید آکھنے آں چوہدری سعد اللہ لک، ایم ڈی ٹورنٹو پیزا، صحابہ چوک کنجاں، چوہدری جہانگیر تارڑ، ادھر شہراز گجر۔ آ جاؤ، آ جاؤ، اتلیاں دوویں ٹیماں، آ جاؤ جی۔ چیف آرگنائزر چوہدری یاسر منیر نمبردار، چوہدری مزمل انور کھوکھر، ڈاکٹر ناصر محمود، عمران مانی بٹ، استاد ذوالقرنین ذلی سائی، مولوی ریاست گوندل، حافظ ندیم۔ ادھر ویکھو، بلے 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 بلے، نمبر ہویا ریڈر دا۔ لو جی، ٹیم آ رہی لجپال کبڈی کلب جھیراں والی۔ لجپال کبڈی کلب جھیراں والی، ٹیم کیپٹن باؤ چیمہ المعروف فریدا، نعیم خان پٹھان، تبریز وڑیچ، مکمل ٹیم، سرپرست اعلیٰ ٹیم لالا رفاقت بوٹا، ساڈی مہمان ٹیم رمیز لک۔ آ لگا جے مہر گجر، رمیز لک تے مہر گجر۔ لو جی، مہمان ٹیم آئی، لجپال کبڈی کلب جھیراں والی، سرپرست اعلیٰ لالا رفاقت بوٹا۔ خوشامد نہیں کرنی۔ مہمان ٹیم ہے لجپال کبڈی کلب جھیراں والی، ٹیم دی آمد، اک دفعہ زوردار تاڑیاں۔ آ جا عمیر، آ جا عمیر، آ جا۔ لجپال کبڈی کلب جھیراں والی، باؤ چیمہ ٹیم دا کپتان ہے، المعروف پرندہ۔ اج ببر شیر دا مان سمان ہو رہیا ہے 20,000 روپے دے نال۔ باؤ چیمہ، تبریز وڑیچ، نعیم خان پٹھان، مکمل ٹیم لجپال کبڈی کلب جھیراں والی، سرپرست اعلیٰ ٹیم لالا رفاقت بوٹا۔ تاڑی مارو اک دفعہ ٹیم واسطے، تاڑی مارو یار۔ بھائی جیہڑا جیہڑا رن مرید ہے، اوہنوں معافی، جیہڑا جیہڑا اماں دا مرید ہے، تاڑی مارو اک واری۔ پتہ تے لگیا نا بئی اماں دے مرید ہو۔ ٹیم پجی ہے جی لجپال کبڈی کلب جھیراں والی، باؤ چیمہ، تبریز وڑیچ، نعیم خان پٹھان، علی ایاز، مکمل ٹیم۔ ایس سمیں ستھری ٹیم جاری ہے۔ لالا رفاقت بوٹا، سرپرست اعلیٰ ٹیم لجپال کبڈی کلب جھیراں والی۔ اگر سواد آیا تے ایہناں نوجواناں واسطے، ایہناں ماواں دے ولی پتراں واسطے اک تاڑی مار دیو فیر۔ پہلا ساجا پہلوان، فل اوپن کبڈی ٹاکرا، کبڈی میلہ، لک دی دھرتی، چیتر توں پہلے چیتر چڑھیا لک دی دھرتی تے۔ عامر شہزاد لک نے میلہ سجایا ہے۔ چوہدری امجد زمان لک، چوہدری مزمل انور کھوکھر، ڈاکٹر ناصر محمود، بہت شکریہ۔ پیارے ویر فخرِ کھاریاں، شیرِ یورپ، استاد ساجا پہلوان۔ اج استاد ساجا پہلوان دی لک دی دھرتی تے آمد، تسی آؤ، ساڈا مان ودھیا ہے، لکھاں روپیاں دا مان سمان کر رہے نیں۔ لکھاں دا مان سمان کر رہے نیں استاد ساجا پہلوان، فخرِ کھاریاں، شیرِ یورپ، نائب صدر کبڈی ایسوسی ایشن ڈسٹرکٹ گجرات، جنہاں نے پورے پاکستان دے اندر کبڈی نوں پروموٹ کیتا، کھلاڑیاں دی حوصلہ افزائی کیتی۔ اللہ تعالیٰ جناب دی زندگی دراز کرے، دن دگنی رات چگنی ترقی عطا کرے۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ ٹیم ایس سمیں میں دیکھ رہیا لجپال کبڈی کلب جھیراں والی، لالا رفاقت بوٹا، اوہناں دی سرپرستی وچ ٹیم کپتان باؤ چیمہ اپنی مکمل ٹیم دے نال ایس سمیں گراؤنڈ چ پہنچیا ہے۔ ٹیم آوے جی، ٹیم آوے، ٹیم آوے۔ تشریف لیا رہے نیں محترم جناب، قابلِ عزت، قابلِ احترام چوہدری فیصل منیر نمبردار، رئیس صاحب لک، جناب نوں دل دی اتھاہ گہرائیاں نال کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید آکھنے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ استاد سرفراز الوانا، محترم جناب چوہدری فیصل منیر نمبردار، رئیس آف لک، استاد سرفراز فاضی الوانا، اپنے وقت دا ببر شیر ہے۔ اور تشریف لیائے محترم جناب چوہدری فیصل منیر نمبردار، رئیس آف لک، جناب نوں دل دی اتھاہ گہرائیاں نال کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چوہدری عامر شہزاد لک، زیرِ نگرانی کبڈی شو میچ، اوہناں دی طرفوں شاندار ویلکم، شاندار پروٹوکول۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ چوہدری فیصل منیر نمبردار، رئیس آف لک، استاد سرفراز فاضی الوانہ۔ کیا بات ہے، چوہدری عامر شہزاد لک، نائب صدر کبڈی ایسوسی ایشن ڈویژن گجرات۔ عمران مانی بٹ، زندہ باد۔ خوش آمدید آکھنے آں محترم جناب چوہدری فیصل منیر نمبردار، رئیس آف لک، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید۔ چوہدری فیصل منیر نمبردار، رئیس آف لک، استاد سرفراز فاضی الوانہ، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید۔ صد بسم اللہ، جی آیاں نوں۔ آ جاؤ، آ جاؤ ٹیم، آ جاؤ۔ ساجا پہلوان کبڈی کلب۔ چوہدری سعد اللہ لک، ایم ڈی ٹورنٹو پیزا، صحابہ چوک۔ خوش آمدید آکھنے عظمت جانو، رجویا نیوز، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید۔ سید عابد حسین شاہ، چوہدری جہانگیر تارڑ۔ آؤ جی، جاپھی آوے۔ آ جا ویرے، آ جا۔ آ جا، آ جا۔ یاد کر رہے نیں چوہدری سعد اللہ لک۔ بہت شکریہ چوہدری محسن مچھیانہ، مہر راشد، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، صد بسم اللہ، جی آیاں نوں۔ فالتو بندے سارے باہر آ جاؤ۔ عمیر صاحب، عمیر ہیرا، امر لک پیر، باہر آؤ۔ جی، آؤ جی، میں اعلان کرو۔ اچھا، اچھا، اچھا۔ اجے بلانا نہیں، اونج مال سامان یاد کراؤ۔ اج دے اس کبڈی ٹاکرے تے، کبڈی میلے تے باؤ چیمہ المعروف پرندہ، اوہناں دا مان سمان 20,000 روپے دے نال مان سمان کر رہے نیں چوہدری عامر شہزاد لک اور استاد ساجا پہلوان، فخر کھاریاں، شیر یورپ، باؤ چیمے دا 20,000 روپے دے نال مان سمان ہے۔ اور مولوی ریاست گوندل، کنگ جاپھی، مولوی ریاست گوندل، ایہہ اوہ جاپھی ہے جنہے انٹرنیشنل، جتنے پاکستان دے انٹرنیشنل کبڈی کھڈاری نیں، ہر کبڈی کھڈاری نوں جپھا کیتا ہے اور کامیاب جپھا کیتا۔ جی او مہر گجر ہے۔ اوئے ہائے ہائے ہائے، بلے بلے، اوئے ہائے ہائے ہائے۔ نمبر ہویا ریڈر the, 50,000 روپے دے نال مان سمان ہو رہیا جاپھی دا۔ نمبر ہویا مہر گجر دا۔ آ جا مہر، آ جا، او مہر آ جا، گجر آ جا، مہر گجر آ جا۔ میچ مکمل ہے استاد جی۔ لو جی، میچ ہویا مکمل تے سارے کھلاڑی باہر تشریف لے آؤ۔ چلا لو، چلا لو۔ آمدید آکھنے آں۔ محترم جناب چوہدری محمد اشرف گوندل، صدر کبڈی ایسوسی ایشن ڈویژن گجرات، چوہدری محمد اشرف گوندل، صدر کبڈی ایسوسی ایشن ڈویژن گجرات، دل دی اتھاہ گہرائیاں نال کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں نوں۔ تشریف لے آئے قابل عزت، قابل احترام، محترم جناب صدر کبڈی ایسوسی ایشن ڈویژن گجرات چوہدری محمد اشرف گوندل، کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید آکھنے آں، ست بسم اللہ، جی آیاں نوں۔ پھر چڑھ جاؤ گے، پھر چڑھ جاؤ گے نا؟ نہیں، میں چڑھ جاؤں۔ پہلا سانجھا پہلوان فل اوپن کبڈی ٹاکرا، لکھ دی دھرتی، چوہدری عامر شہزاد لکھ دا بہت ہی تگڑا سجایا ہویا میلہ۔ پہلا سانجھا پہلوان فل اوپن کبڈی شو میچ، سانجھا پہلوان کبڈی کلب مقابلے دی ٹیم لجپال کبڈی کلب جھیرانوالی۔ یار، نکیاں ٹیماں دے نال کوئی کپتان تے بیسٹ جاپھی لینا۔ جونیئر ٹیماں دے کپتان تے بیسٹ جاپھی تے بیسٹ ریڈر۔ جونیئر ٹیماں دے بیسٹ ریڈر، بیسٹ جاپھی تے کپتان۔ لو جی، مارو ہاں تاڑی۔ آئی ٹیم سانجھا پہلوان کبڈی کلب، اقصد لک، افضل جراح، نصر گوندل، انس لک، رمیز لک، اسامہ ساہی، نثار اگرویا، قاضی عبداللہ، مکمل ٹیم ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ ٹیم آئی جی سانجھا پہلوان کبڈی کلب، مولوی ریاست گوندل۔ سانجھا پہلوان کبڈی کلب ایس سمیں کھیڈ میدان دے وچ مولوی ریاست گوندل، اقصد لک، رمیز لک تے انس لک، افضل جراح، اسامہ ساہی، نصر گوندل، نثار اگرویا، شہزاد جاڑا، رضوان امیر، المعروف رضی گوندل، زریاب بٹ۔ خوشامد نہیں کرنی۔ جیہڑا کوڈی دیکھن آیا، کوڈی نال پیار کردا ہے۔ ٹیم دی آمد، اک دفعہ تاڑی مار دیو یار، زوردار تاڑیاں۔ رضوان امیر، رضی گوندل، زریاب بٹ، شانی بٹ، شہزاد جاڑا۔ ایس سمیں قیصر گجر سمیے والا اج 50,000 روپے نال مان سمان ہو رہیا گبھرو دا۔ کیا بات ہے۔ جونیئر ٹیماں دے بیسٹ ریڈر تے بیسٹ جاپھی تے کپتان، اوہناں دوناں ٹیماں دے جیہڑے کوچ نیں، اوہ آ کے اپنے کھلاڑیاں دا ناں دسو تے اپنا انعام وصول کرو۔ ایس سمیں کھیڈ میدان دے وچ ٹیم آئی ساجا پہلوان کبڈی کلب، سب توں اگے اقصد لک، لک برادری دا مان، اس توں پچھے افضل جراح، اس توں پچھے ریاست گوندل، نثار اگرویا، انس لک، رمیز لک، اسامہ ساہی، قاضی عبداللہ، نصر گوندل، رضی گوندل، شانی بٹ، شہزاد جاڑا، زریاب بٹ تے قیصر گجر سویاں والا۔ جیہڑا جیہڑا اپنے ماپیاں نال پیار کردا اے، دونیں ٹیماں گراؤنڈ دے وچ آئیاں نیں، اک دفعہ تاڑی مارو ایہناں گبھروآں واسطے، زوردار تاڑیاں۔ تے جیہڑا جیہڑا نعرہ نہ مارے، ہن نعرے والا مارے، دوویں ہتھ چک کے۔ لک دی دھرتی تے چیتر توں پہلے چیتر چڑھیا۔ اس میچ دا ایہہ پیغام اے کہ نشہ چھڈو، ہسپتال ویران کرو، اپنے گراؤنڈ آباد کرو۔ دوویں ہتھ بلند کر کے پنج نعرے، پنجتنی، 1.25 لکھ، نعرۂ حیدری۔ اسپیشلی welcome مہر احتشام مونگ والا، مہر احتشام مونگ والا، اگر آواز سن رہے ہو، چودھری عامر شہزاد لک یاد کر رہے ہیں۔ پہلا ساجا پہلوان اور دور نزدیک جتنے کبڈی کلب آئے نیں، جتنے چاچے آئے، جتنے بابے آئے، جتنے بچے آئے، جتنے ویر آئے ہو، سب نوں فرداً فرداً کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید۔ اور کوشش کریا کرو کہ نماز پڑھیا کرو، تے نماز توں بعد پورے ملک واسطے اور خصوصاً ضلع منڈی واسطے دعا کیتا کرو۔ اللہ تعالیٰ ضلع منڈی تے اپنا کرم کرے، اس تے اپنا فضل کرے، اپنا رحم کرے۔ اج دا ایہہ میچ کراون دا مقصد ہی ایہہ وے کہ کھیلاں نوں آباد کرو، گراؤنڈاں نوں آباد کرو۔ پہلا ساجا پہلوان فل اوپن کبڈی شو میچ، لک دی دھرتی۔ پہلا ساجا پہلوان جس دے وچ ضلع منڈی دے جتنے کبڈی کمنٹیٹر نیں اوہناں دا مان سمان، اور جتنے ماشکی نیں اوہناں دا مان سمان، ڈھولی ماسٹراں دا مان سمان، اور قیصر گجر سیویاں والا، اس دا 50,000 روپے دے نال مان سمان، اور مولوی ریاست گوندل، اس دا وی، جو کہ پنجاب کبڈی چیمپئن شپ the best جاپھی ہویا اے، اس دا وی 50,000 روپے دے نال مان سمان ہو رہیا اے اور جینوئن مان سمان ہو رہے نیں۔ ایہہ نہیں کہ دوسریاں میچاں ہار، ایہہ لک پنڈ اے، لک دی دھرتی اے، عامر لک دا گراں اے، عامر لک دا میچ اے۔ تے تھوڑی دیر توں بعد بہت ہی اچھا میچ دیکھنے نوں ملے گا۔ اور پہلیاں دونیں ٹیماں، اوہناں دے بیسٹ ریڈر، بیسٹ جاپھی اور کپتان چودھری عامر شہزاد۔ بہت شکریہ پیارا ویر محترم جناب چودھری سعد اللہ لک، ایم ڈی ٹورنٹو پیزا، صحابہ چوک، کنجا، اوہناں دی طرفوں چودھری عامر شہزاد لک اور چودھری اقصد لک، لکاں نوں اچھا میچ کراون تے کمیٹی نال 10,000 روپیہ تعاون۔ اک دفعہ زوردار تالیاں جناب، زوردار تالیاں۔ چودھری سعد اللہ لک دی طرفوں 10,000 روپیہ مان سمان، بہت شکریہ۔ اللہ ویر دے کاروبار چ برکت عطا فرمائے۔ چودھری جہانگیر تارڑ۔ عامر بھائی، دے دیواں؟ میک دے دیواں؟ تھلے بہہ جاؤ سر۔ ایتھے پرے نوں ہو جاؤ۔ ایتھے ہو جا توں۔ بہہ جا۔ او بہہ جا۔ اُتے ہی رہویں نا متین، اُتے ہی رہو۔ سیف، آؤ سر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ آمین۔ اپنے آؤن والے ہر معزز مہمان، کبڈی لور، کبڈی پروموٹر، کبڈی پلیئر نوں گراؤنڈ تے ویلکم، جی آیاں نوں، ست بسم اللہ۔ بھائی جی، فالتو بندے باہر آ جاؤ۔ بھائی جان، فالتو بندے باہر آ جاؤ، برائے مہربانی۔ آ جیہڑا جیہڑا لائیو چلاندا پیا۔ افضال بھائی، تسیں رہنا، باقی بندے باہر بھیج دیو۔ باقی نہیں کوئی بندہ، بس ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے۔ بھائی جی، فالتو بندے باہر آ جاؤ تاکہ اج دا ایہہ ٹاپ کلاس کبڈی میچ جیہڑا آپاں سٹارٹ کریے۔ کہ مل پیندا ویکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے۔ کہ مل پیندا ویکھ کبڈی دا، ہن ہر کوئی زور ازماؤندا اے۔ کوئی کڈھے بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے۔ کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں۔ کوئی ہتھاں دی مضبوطی لئی، اٹھ روز نچاؤنے بوری نوں۔ کوئی پا کے رسا ٹاہلی تے، پھرتی نال اپر چڑھ جاندا اے۔ راجے کھیلے وانگ لکھاری وی، کجھ گیت قلم کر جاندا اے۔ اور اج دا ایہہ عامر بھائی، عامر بھائی، استاد ارشد، استاد ارشد بھائی۔ اج دا ایہہ میچ بھائی جی، انشاءاللہ تھوڑے سمے بعد سٹارٹ ہوئے گا۔ ساجا پہلوان کبڈی کلب بمقابلہ لجپال کبڈی کلب جھیراںوالی۔ دوناں ساڈے سٹاپ لائناں کھڑیاں ہو گئیاں۔ آپاں سجے پاسے دیکھیے لجپال کبڈی کلب جھیراںوالی دی سٹاپ لائن اے، چار سٹاپر اے۔ سجی کنی دے اتے آ گیا منڈا ایس ٹائم تبریز وڑائچ، جو کہ کپتان ہے ٹیم دا۔ اوہدے نال آ گیا ایس ٹائم صداقت بھٹہ، نال آ گیا علی وڑائچ۔ اور اگر آپاں دوئے پاسے دیکھیے، سٹاپ لائن کھڑی اے ایس ٹائم ساجا پہلوان کبڈی کلب، کنگ آف منڈی بہاؤالدین، مولوی ریاست گوندل، نال آ گیا شہزاد جاڑا، نال آ گیا اقصد لک برانڈڈ کبڈی سٹاپر، اوہدے نال آ گیا افضل جراح۔ دوناں سائیڈاں تے سٹاپ لائناں کھڑ گئیاں اور انشاءاللہ ہن پہلی کبڈی، پہلا دھاوا بولن دے لئی دیکھنا پینا کیہڑا گبھرو شیر جوان ودھے گا۔ ویر جی، کوشش کرنی، کوئی بندہ نہیں ہیگا۔ چلو جی، پہلی کبڈی پاؤن والا منڈا آ گیا کھیڈ میدان دے وچ۔ نثار اگرویا میرے پنجابی ویرو کبڈی پائے گا۔ دھرتی مار ہتھ لایا، ہتھ جوڑ متھا ٹیک، ریڈ پہلی پائی ہووے۔ اوئے جپھا پہلا لگدا ویکھ، تاڑی لوکاں نے وجائی ہووے۔ نثار اگروئے دی کبڈی، موہرے کھڑے آ چار سٹاپر۔ ایدھر ساڈا بھائی اخلاق دھوتڑ چاڑھ کے مل گیا۔ کبڈی دا لیندے ہوئے نظارہ۔ ایدھر ویکھنا چوہدری محمد اشرف گوندل صاحب وی موجود آ۔ اوہ دیکھو کی بن گیا، نمبر ہو گیا نثار اگروئے دے کھاتے۔ ایدھر آؤ نثار اگرویا ویر جی، ایدھر آؤنا سٹیج تے، سٹیج تے ساڈے مہمان خصوصی بیٹھے آ۔ دوویں پاسے آ گیا کبڈی پاؤن لئی۔ عین سمیں میرے پنجابی ویرو، منڈا کہندے چٹا نگور رنگ آ، اڈ اڈ کردی جوانی، نام ہے نعیم خان پٹھان، گنجاہ دی دھرتی، موہرے کنگ وی کھڑا، موہرے ویکھنا شہزاد جاڑا، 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 پہلا ہی جپھا۔ تاڑی مار دیو، کالی تتلی کماندوں نکلی، اڈدی نوں باز پے گیا۔ شہزاد جاڑے ایدھر آؤ، شہزاد جاڑا ویر جی ایدھر آؤنا، ایدھر آؤنا، ایدھر آؤنا۔ لائن لواؤ بھائی جی، لائن، لائن، لائن۔ چونا، چونا لاؤنا ویر جی، چونا لاؤنا۔ جپھا لگا ویر جی، بہت تگڑا جپھا کیتا شہزاد جاڑے نے ساجا پہلوان کبڈی کلب دے لئی۔ اک ہور نمبر لگا ہویا وادھا۔ اودھر ویکھنا علی وڑائچ، دھوڑ چھپاڑے والا، پاکستان آرمی دا منڈا، شانی پٹ دے خلاف نمبر جوڑدا ہویا۔ ایدھر آؤ جی علی وڑائچ ویر جی، ایدھر آؤنا۔ اور ساڈے مہمان خصوصی چوہدری محمد اشرف گوندل صاحب، جو کہ پریزیڈنٹ کبڈی ڈویژن ایسوسی ایشن دے بیٹھے آ ساڈے کول۔ کبڈی پائے گا اعجاز۔ اعجاز دے پائی دی کبڈی دے موہرے کھڑے چار سٹاپر اے۔ چل بھئی، اودھر دریا پٹ، استاد ہے قیصر گجر، پر نمبر لے گیا ایس ٹائم کہندے اعجاز اپنی ٹیم دے کھاتے، اعجاز اپنی ٹیم دے کھاتے نمبر دا کردا ہویا وادھا۔ چل بھئی، دوئے پاسے کبڈی پائے گا، فیر آ گیا قیصر گجر، لاڈلا پرنس آف کبڈی چوہدری محمد اشرف گوندل صاحب the favourite kabaddi ریڈر اے۔ کہ ہرا پایا تے چٹا چویا، جند ویاہ کے چھڈی، پت گجراں دا پڑ وچ آ گیا تے لگا کھیڈن کبڈی۔ جیہنوں جیہنوں کبڈی دا سواد ہے، تاڑی مارو اک واری۔ قیصر گجر ویر ایدھر آؤنا، ایدھر آؤنا سٹیج تے۔ ساجا پہلوان صاحب ساڈے کول بیٹھے آ، استاد سرفراز الوڑا صاحب ساڈے کول بیٹھے آ، ویر جی سٹیج اتے آؤنا، چوہدری محمد اشرف گوندل صاحب وی بیٹھے آ۔ کبڈی پائے گا، فیر کھیڈ میدان وچ آ گیا ایس ٹائم باؤ چیمہ، آل پاکستان۔ اندر ویکھنا برانڈڈ کبڈی سٹاپر، آ لگ گیا اقصد لک، برانڈ آف لک لگا ایس ٹائم۔ ساجا پہلوان کبڈی کلب دا گوری مجال لگ گیا۔ آہ ویکھو ہلکا شریر منڈا، ودھ کری جاندا اے، اپنے شریر نالوں ودھ کری جاندا اے۔ راجے کھیل گبھرو اے نروئی ہٹی دا، کم اے گراؤنڈاں وچ الگ کری جاندا۔ ایدھر اکثر لا کے، اوئے ایدھر آ جا، ایدھر آ جا، ایدھر آ جا سوہنیا، ایدھر آ جا۔ اے اکثر لک برانڈڈ کبڈی سٹاپر۔ ایدھر دوئے پاسے آ گیا شاہین آف کبڈی رضوان امیر رجی گوندل۔ بھائی اخلاق توں تھڑن لا کے کبڈی پے رہی اے۔ چل بھائی، اودھر ویکھنا بڑا بڑا تبریز وڑائچ کردا ٹرائی، پر بگے پنڈیاں گوندل، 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 بگے پنڈیاں شیر پاکستان بابڑا۔ ایدھر استاد سرفراز الونے دا ببر شیر نمبر لگا ہے۔ پتہ ایدھر آؤنا رجی گوندل، رجی گوندل ایدھر سٹیج تے، رجی گوندل سٹیج تے آؤنا ویر جی، سٹیج تے، سٹیج تے۔ چل بھئی، کبڈی پائے گا فیر دوئے پاسے۔ آخر کہندے میرے پنجابی برادر، ویکھنا کنگ لگ گیا، ہو گیا کنگ، کنگ، کنگ۔ کنگ آ گیا موہرے، اودھر نعیم خان پٹھان، ایدھر کنگ، اودھر خان، ایدھر کنگ۔ ہائے، نمبر ہو گیا خان دے کھاتے۔ ایدھر آ خان، اوتھے ہتھ کھڑا کیتا، تاڑیاں لبھنیاں، پیسے ایتھوں لبھنے ویر جی، ایدھر آؤ۔ استاد امجد خان صاحب پل جگالیاں، بھائی کاشف گجر صاحب خوش آمدید، اور بھائی احتشام کمٹی والا استاد خوش آمدید۔ کبڈی پائے گا فیر کھیڈ میدان دے وچ میرے پنجابی ویرو، کہندے سمیں نثار کرویا۔ ساڈا پہلوان صاحب، پنجابیاں دے متھے دا توں ٹکا نی کبڈیے، کھیڈے تینوں وڈیاں نالے نکا نی کبڈیے۔ پیندے بھنگڑے نیں پبا بھار جدوں وجے تیرا، اے چوکا نالے چھکا نی کبڈیے، چوکا نالے چھکا نی کبڈیے۔ تاڑی مار دیو جنہوں سواد آیا۔ ایدھر آ، ایدھر علی وڑائچ، علی وڑائچ دھول چھپالے دی دھرتی، پاکستان آرمی، پاکستان آرمی والا منڈا نمبر دا کردا ہویا وادھا۔ سو کبڈی پائے گا فیر، دوئے پاسے آ گیا منڈا۔ ساجا پہلوان صاحب توجہ کرنی، اعجاز دی کبڈی دے اتے زریاب بٹ۔ اوہ زریاب بٹ the ایدھر ٹرائی ویکھنی آ، پھسدے ہوئے باہاں چ باہاں وجدیاں، لگدے ہوئے زور، ڈک لین دی بھرپور کوشش کردا۔ 30 سیکنڈ دا سماں، گھڑی دیاں سوئیاں ٹک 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 چلدیاں۔ ان دھول ماری، نال ہی جوڑا کیتا گابو۔ ہائے صدقے، ایدھر، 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 بٹ ایدھر آ۔ اے بٹا، ایدھر آ، اللہ جاندا، بٹ نے بہت تگڑا جپھا کیتا۔ ایدھر ویکھو، ساجا پہلوان صاحب، بٹ the ویکھو کوئی مچھی ٹوئے والی، میں کتھوں کتھوں چک مارے میری قلفی اے کھوئے والی۔ زریاب بٹ، استاد ہے قیصر گجر لاڈلا، پرنس آف کبڈی سیویا۔ ایدھر ویکھنا۔ نمبر ہو گیا صداقت بھٹھے دے کھاتے۔ چل بھائی، عامر آ گیا میرے پنجابی ویرو کبڈی پاؤن لئی کھیڈ میدان دے وچ۔ سو سمیں لگدے ہوئے زور۔ کبڈی، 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 الاپ دا۔ اور ایہہ کنگ وی کھڑا۔ اکثر لک لگ گیا، اوہ لک لگ گیا، اوہ لک لگ گیا۔ آ تاڑی مار دے اک واری۔ اے برانڈڈ کبڈی سٹاپر، ایہہ منڈا 199 میچاں the best جاپھی ہوندا اے۔ ایویں تاں نہیں کہندے لک آ گیا، اوئے لک آ گیا۔ تاڑی مار دے اک واری جنہوں جنہوں سواد آ۔ ایدھر آ اکثر لک، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ سوہنیا، ایدھر آ جا۔ کبڈی پائے گا فیر کھیڈ میدان دے وچ قیصر گجر لاڈلا، پرنس آف کبڈی سیویاں دی دھرتی میرے پنجابی ویرو۔ اخلاق آ توں تڑدے لاگے کبڈی پے رہی اے۔ ایدھر ساڈے بھائی استاد احتشام کبڈی والے دی ٹیم وی کبڈی دا نظارہ لیندیاں ہویا۔ صداقت بھٹھے دی ٹرائی ویکھن یوگ ہونی آ، اکو جیہی جوانی۔ قد کاٹھ آ چودھری محمد اشرف گوندل صاحب دے دوویں فیورٹ کبڈی دے کھڈاری۔ ایدھر آؤ قیصر گجر، قیصر گجر ایدھر آ، اے جے گجراں دی پگ دا شملہ۔ ایدھر آ گجرا، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ اودھر رحیم خان پٹھان، افضل چرا گیا موہرے۔ اودھر بھج بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ نمبر ہو گیا ایس ٹائم ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ کبڈی پائے گا فیر کھیڈ میدان دے وچ۔ اودھر ویکھنا پینا اسجد امین گوندل صاحب دا بھائی آ گیا۔ یاراں نال بہاراں، ویراں نال سرداریاں ہوندیاں نیں۔ اودھر نمبر ہو گیا علی وڑائچ دھول چھپالے والے دے کھاتے، نمبر ہو گیا سٹاپر دے کھاتے۔ کبڈی، چل بھائی پنجابی ویرا، ایدھر کبڈی پاؤن لئی آ گیا منڈا کھیڈ میدان دے وچ ایس سمیں۔ باؤ چیما پرندہ کہندے آ، استاد ہے ایس ٹائم گراؤنڈ دے وچ کھڑا، استاد وی گراؤنڈ دے وچ کھڑا۔ علی ایدھر آ سٹیج تے، علی پت سٹیج تے آؤنا ویر جی، سٹیج تے آؤنا۔ اچھا، علی کیمرہ مین، علی کیمرہ مین وی آ جاؤ ویر جی۔ اوہ اودھر آ جا علی، آ جا۔ کبڈی پائے گا فیر کھیڈ میدان دے وچ۔ ایدھر آ گیا منڈا، کہندے نثار اگرایا، نثار اگرایا بھائی اخلاق احمد دھوتڑ دے لاگے کبڈی پا رہیا اے۔ اوہدے کھڑے چار سٹاپر۔ ایدھر ویکھنا پینا کہ آؤندے دھاوی نوں ویکھ کے آکھن جاپھی۔ سمجھ گئے آں تیری ادا راٹھا، ساتھوں بچ کے بھجنا بہت اوکھا، اک واری ہتھ تے توں لا راٹھا۔ اور نثار کریا، ایدھر آ نا سوہنیا، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ۔ ایدھر رنگ نہیں ویکھنا ویر جی، کم ویکھنا۔ ایہہ برانڈ اے اک نثار اگڑیا۔ ساجا پہلوان کبڈی کلب اوداں ہی نہیں جوائن کیتا۔ چل بئی اعجاز، کبڈی پاؤن لئی آ گیا بھائی چودھری مزمل انور کھوکھر صاحب، چودھری عبدالرحمن وڑائچ صاحب، دھن واد تہاڈے ویراں دا۔ اقصد لک، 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 لگ گیا، لگ گیا، لگ گیا، نمبر ہو گیا اعجاز دے کھاتے۔ اعجاز ایدھر آ، اعجاز بھائی ایدھر آؤنا سٹیج دے اتے۔ او علی، علی ایدھر سٹیج۔ چل آ جا اک منٹ۔ اودھر ویکھو کی بن گیا، سوداگر بٹ شانی پوائنٹ۔ میانوال راجے دی دھرتی، استاد فوجی ارشد بٹ صاحب دا ایہہ منڈا کتے شندا جیہا شگرد اے۔ نمبر دا کردا ہویا وادھا۔ بھائی افضل طاہر دھوتھڑ صاحب دا دھن واد ویر جی۔ ایس سمیں کبڈی لائیو کوریج کردے ہوئے، کبڈی پا رہیا فیر کھیڈ میدان دے وچ۔ ایس سمیں کہندے میرے پنجابی ویرو، آ گیا نعیم خان پٹھان۔ نعیم خان پٹھان دی پہلی ریڈ دے اتے ٹیکنیکل پوائنٹ جوڑ دتا منڈے نے اپنی ٹیم دے واسطے۔ کبڈی پائے گا فیر قیصر گجر۔ کہ بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نہیں جمدے فنکار جگ تے۔ ساڈا لکھ سلام اوہناں ماپیاں نوں جنہاں جم دتا کبڈی دا سٹار جگ تے۔ اودھر قیصر گجر، سپ دھی نوں لڑے، وس ماں نوں چڑھے ویر جی، جیہنوں ہتھ لگے اوہی پھڑے۔ اور جدے نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا، ایہہ لاڈلا پرنس آف کبڈی قیصر گجر، سیوی آلی دھرتی، استاد ہے ارشد وڑائچ، 35 چک دی دھرتی۔ کبڈی پائے گا فیر کھیڈ میدان دے وچ باؤ چیمہ۔ شہزاد جٹ آ گیا موہرے، آ گیا کہندے استاد سرفراز الو والے دا شیر آ گیا۔ اودھر باہاں چ باہاں پے گئیاں، پہاڑاں دے وچ پہاڑ وجن گے، کڈیاں دے سنگ پھسنے آ۔ اودھر جپھی پے گئی، سپنے اندر مینوں ماہی ملیا، میں گل وچ پا لیاں باہواں، ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ شہزاد جاڑے ایدھر آ، شہزاد ایدھر آ۔ استاد سرفراز الو والا، اوہدا استاد سرفراز فاضی دا ایہہ باڑ ترانا منڈا، نمبر دا کردا ہویا وادھا۔ اودھر استاد سرفراز الو والے دا، اودھر ویکھنا پینا منڈا ٹر پیا۔ شاہین کبڈی دے جوان امیر رضی گوندل، تبریز وڑائچ گٹ پھڑ کے کسے دی قینچی پر۔ رضی کہندا کیا کرتے ہو؟ چھوڑو پیچھے ہٹو، ایسا تو نہیں چلے گا۔ ایدھر آ رضی گوندل، رضی گوندل ایدھر سٹیج دے اتے آؤ۔ چل بئی، شادی ساہی، شادی ساہی دی پہلی ریڈ دے مورے کھڑیا، چار سٹاپر، چار اڈڑیاں سٹن والے، مولوی ریاست وی تیار آ۔ اور دریا بٹ 2 نمبر توں کردا ٹرائی، بلے بلے بلے، کھچ پٹ لان دی کوشش کردا، باہاں چ باہاں پے گئی، نال ہی سٹی قینچی، اودھر جپھی نال ہی پکا کردا ہویا۔ او ویکھنا کی بن گیا ایدھر۔ ساڈے مہمان خصوصی فخر کھاریاں شیر یورپ اے، اوہناں ولوں ہر ریڈر، ہر سٹاپر دا 500-500 روپے دا مان سمان آ۔ شادی ساہی نمبر دا کر گیا اضافہ، نمبر جوڑدا ہویا اپنی ٹیم دے واسطے۔ اور ساجا پہلوان صاحب، ایہہ انکھی پتر لاڈلا، تاں ایہہ دھرتی دا مان اے، ایہہ شملہ پیو دی پگ دا، تاں ماں دے سر دی شان اے۔ پت جمیا ماں نے سورما، جیہدی سب توں وکھری تک اے۔ ایہہ جاپدا وچ بنا دے کلا وی جیویں لکھ اے۔ اودھر علی وڑائچ، جیہڑا جیہڑا بندہ علی دے ناں نال پیار کردا اے، تاڑی مارو ذرا اک واری ٹکا کے تاڑی مار دیو۔ چل بئی دھوڑ چمالیاں وڑائچ، ایدھر گروئے والا نثار۔ او بلے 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 بلے، لگدا زور، او پیت دا شمع۔ نمبر ہو گیا علی وڑائچ دے کھاتے۔ ہک تے زور تے جپھا کرن والا منڈا۔ ایدھر علی وڑائچ، سٹیج تے آؤنا، سٹیج تے آؤنا۔ بھائی اسجد امیر گوندل صاحب ساڈے کھیڈ میدان دے بنے ہوئے شکار، لو you ویر جی۔ کبڈی پائے گا فیر، کھیڈ میدان دے وچ آ گیا نعیم خان پٹھان، نعیم خان پٹھان۔ اودھر ویکھنا اقصد لک کے، لیکن ٹیکنیکل پوائنٹ ایس ٹائم نعیم خان پٹھان دے کھاتے۔ چل بئی، شادی بٹ، شادی بٹ آ گیا کہ پٹاں دے پٹ نئیں کھیندے، ڈولیاں نوں جد ہتھ نئیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے نیں، پر جاپھی وی ایس سمیں تیز لگا۔ شادی بٹ کہندا کیا کرتے ہیں، ایسا تو نہیں چلے گا، don't touch me, I hate you۔ Number ہو گیا شادی بٹ، ایدھر آ، بٹ ایدھر آ، بٹ they کھاتے۔ بہت شکریہ، مہربانی محترم جناب حاجی سکندر صاحب، ساڈے چیف گیسٹ مہمان خصوصی، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ میرے واسطے 500 روپیہ مان سیوا۔ اودھر نمبر ہو گیا اعجاز دے کھاتے۔ چل بئی گبھروآ، کبڈی پائے گا فیر، کھیڈ میدان دے وچ آ گیا قیصر گجر، چودھری محمد اشرف گوندل صاحب the favourite kabaddi ریڈر اے۔ کھیڈ میدان وچ ایدھر ویکھنا کبڈی، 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 کبڈی لاپدا کہ ویرو نمبر لین وچ سچے رب دے اگے اچی تھاویں بہن میں چلیا، اچی تھاویں بہن میں چلیا۔ اودھر ویکھو نخرے گھوڑے والیاں پیلاں پاؤندا گجر اے، گجر پورا قائم اج۔ چل بھئی، آ گیا باؤ چیبا۔ باؤ چیبا پرندہ کہندے پیار دے نال، کبڈی پاؤن دے لئی آ گیا کھیڈ میدان دے وچ۔ بھائی اسجد امیر گوندل دے لاگے کبڈی پے رہی آ۔ اودھر ویکھنا شہزاد جاڑا، استاد سرفراز لوہانے دا منڈا شیر لگ گیا موہرے، آ گیا، بلا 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 بلا، لیکن ویکھنا پینا، ویکھنا پینا نمبر کیہدے کھاتے جڑے گا۔ ریفری دا فیصلہ اٹل ہووے گا، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول ہووے گا، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول ہووے گا۔ Time out. Of ہو گیا نمبر۔ نمبر ادھر دا۔ نہیں، پانی، واٹر بریک۔ نمبر جاپھی دا۔ آ جاپھی دا، سی نظر آندا جاپھی دا۔ ریکارڈنگ بند کر دو۔ جاپھی دا نمبر اے۔ ہاں جی، ایدھر آ شہزاد جاڑے، ایدھر آ، ایدھر آ، صدقے جاواں۔ استاد سرفراز لوہانا وی بیٹھا ساڈے کولے۔ ایہنے دا اج کہندے آپ استاد وی بہت تگڑا کھیڈیا۔ اگوں منڈے وی چنڈ چنڈ کے دسیا، ضلع منڈی دے وچ ٹاپ کلاس دے کبڈی ریڈر وی سدے، ٹاپ کلاس دے کبڈی سٹاپر وی بنائے آ ساڈے ویر نے۔ استاد جی، واٹر بریک آ، واٹر بریک۔ پہلے 10 منٹ توں بعد واٹر بریک، ایہہ پہلی واٹر بریک۔ صحیح، صحیح رہے۔ پانی دیو یار، پانی پھڑاؤ جنہاں نوں چاہیدا اے۔ بابا، اوہ۔ واٹر بریک 2 منٹ دی اے سر ارشد جی، سر اصغر جی، واٹر بریک کنے منٹ دی اے؟ 2 منٹ، 2 منٹ دی واٹر بریک۔ اس توں بعد آپاں انشاءاللہ میچ سٹارٹ کراں گے۔ لو جی ویرو، جنے ساڈے کبڈی دے پریمی آئے آ، کبڈی دے درشک ویر آئے آ، جے میچ چنگا لگا، انتظام چنگا لگا، مہمان چنگے لگے آ، تے اک واری ٹکا کے تاڑی مار دیو۔ جیہڑا جیہڑا بندہ اپنے پتر دے نال پیار کردا، تاڑی مار کے دسو اک واری۔ بہت شکریہ، thank you so much G. President kabaddi ایسوسی ایشن ڈویژن گجرات چوہدری محمد اشرف گوندل صاحب، جو کہ اک سر کڈھواں نام آ، مہرلا نام آ کبڈی دی دنیا دے وچ، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ میرے واسطے 1000 روپیہ مان سیوا پیار بھری سانجھا کیتا۔ سر بہت شکریہ، thank you so مچ جی۔ کہ ٹبہ ٹویا اک برابر، ٹبہ ٹویا اک برابر، کریا ہویا اک برابر، قسمیں سن کے نیندر اڈی، ستا مویا اک برابر، تے ماڑے گھر نوں بوہا کاہدا، کھلا ڈھویا اک برابر، راتیں اکھ تے بدل وسے، چویا چویا اک برابر، یار کلیما جوگی اگے سپ گڈویا اک برابر۔ بھائی عامر شہزاد لک صاحب، بھائی عامر لک صاحب۔ بھائی عامر شہزاد لک صاحب، گڈی دی چابی پجدی کر دیو سٹیج دے اتے۔ سر فوجی ارشد صاحب، آ نکے نوں بھیجنا ایدھر، نکے نوں بھیجنا بھج کے بھاری۔ ساجا بھلوان جی۔ سر، اک سیکنڈ، اوہناں نوں پتا ہوئے گی نا کدھر۔ سر، اک سیکنڈ۔ ایدھر آ پت، اگے آ۔ سر ساجا بھلوان جی، آہ بچے دی عمر دیکھنی اے۔ ایدھر اگے آ، ہادی ایتھے آ۔ ایدھر آ۔ اوہدے ڈنڈ گننے آ منڈے دے، ٹریننگ ویکھنی آ۔ چل بئی ڈنڈ مار، چل بئی ڈنڈ مار پت۔ ڈنڈ گننے آ۔ سر ساجا بھلوان جی، بچے دی عمر چیک کرو اور ڈنڈ چیک کرو۔ ایڈا میں تے کہہ سکنا کہ اپنے آپاں کولوں وی نہیں ایداں دے وجدے۔ ویل ڈن، زندہ باد جی۔ چل بھائی ایکسرسائزاں کر کے وکھا سانوں۔ چل بھئی، چل، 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 ساجا بھلوان جی، توجہ کرنی بچے دے اتے۔ چلو جی، واٹر بریک دوبارہ کبڈی پائے گا شاہین آف کبڈی رضوان امیر رضی گوندل۔ اوہنے آ گیا میچ۔ او ویکھو وڈی ٹکر، وڈی تاڑی مار دے اک واری۔ ہائے گوندل، اڑپ سبھا ہے، نشانی گوندل دی۔ ایویں تاں نہیں دنیا سر بازی دیوانی گوندل دی۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، بگے پنڈیا، ایہہ شیر پنجابی دی ماں کھیڈ کبڈی دا ہے چڑھدا ستارہ۔ ایدھر آؤ جی، نعیم خان بھٹھل کبڈی پائے گا کھیڈ میدان وچ۔ نعیم خان بھٹھل، ایدھر مولوی ریاست گوندل، اک نمبر ہو گیا نعیم خان بھٹھل دے کھاتے۔ اور بھائی عمران بٹ صاحب، love you sir, thank you so much ساڈے بھائی دا۔ وڈا کردار اے اس کبڈی میچ دے وچ۔ بھائی عامر شہزاد لک صاحب دی گڈی دی چابی جیہدے کول، بھائی جی پجدی کر دیو۔ بھائی اقصد لک پتا ہونا اودھر۔ شانی بٹ، شانی بٹ نمبر دا کر گیا وادھا اپنی ٹیم دے لئی، لکھاں جیہے نمبر جوڑدا ہویا۔ اچھا، ایدھر آؤ جی، شانی بٹ بھائی، سٹیج تے آؤنا، سٹیج تے آؤنا، سٹیج دے اتے آؤنا۔ ساڈے مہمان خصوصی ولوں اپنا انعام وصول کرنا۔ اودھر ویکھنا، کبڈی پائے گا فیر کھیڈ میدان دے وچ۔ شانی بھائی، اوتھے، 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 اوتھے۔ اودھر ویکھنا، نصر گوندل، نصر، ایدھر آؤ نصر بھائی، ایدھر آؤ نصر بھائی، ایدھر آؤ، سٹیج تے آؤ، سٹیج تے، سٹیج تے، سٹیج تے۔ کبڈی پائے گا فیر قیصر گجر، قیصر گجر، قیصر گجر۔ قیصر گجر دی کبڈی۔ اودھر ویکھنا، قیصر گجر لگا سی اس وقت پریز بڑا اچ، لیکن نمبر ہو گیا قیصر گجر دے کھاتے۔ آؤ جی بھائی نصر گوندل صاحب، تگڑا جپھا لا کے ساجا پہلوان کبڈی کلب دے واسطے نمبر دا کیتا ہے اضافہ۔ گڈی دی چابی دے اوئے۔ چابی میرے کول تاں نہیں۔ بھائی جی، گڈی دی چابی جیہدے کول۔ تسی اودھر ہو جاؤ گے نا، اوہناں نوں شرم آندی کہ تسی ایتھے کھلوتے ہو کہ منگن واسطے کھلوتے ہو۔ چلو جی، اودھر ویکھنا شہزاد جاڑا، اودھر موہرے آ گیا شہزاد جاڑا، نال آ گیا اس ٹائم باؤ چیمہ، شہزاد جاڑا، باؤ چیمہ، نمبر ہو گیا باؤ چیمے دے کھاتے، نمبر ہو گیا لجپال کبڈی کلب جھیرانوالے دے کھاتے۔ کبڈی پائے گا نثار اگرویا، نثار اگروئے دی پہلی کبڈی دے اتے ویکھنا پینا اے کہ کی بنے گا، کیہڑا ڈک پاؤ گا۔ تبریز وڑائچ کہندا میں ڈکنا نثار اگروئے نوں۔ ہاں جی سکندر صاحب، عمران بٹ صاحب، توجہ کرنی آ۔ اودھر ویکھو کی بن گیا، بھیڑ پے گئے سانھاں دے، کوڈی دے میدان اندر پتے لگنے نیں جاناں دے، کوڈی دے میدان اندر پتے لگنے نیں جاناں دے۔ کبڈی پائے گا فیر، دوئے پاسے آ گیا منڈا بھائی اسجد امیر گوندل دے لاگے کبڈی پے رہی اے۔ کبڈی پائے گا نعیم خان پٹھان، اقصد لک برانڈڈ کبڈی سٹاپر آ گیا موہرے۔ چل بئی ڈک لین دی کرنا بھرپور کوشش، بانہہ چ بانہہ پے گئی آ، لیکن نمبر ہو گیا نعیم خان پٹھان دے کھاتے، نمبر ہو گیا نعیم خان پٹھان دے کھاتے۔ اور ساڈے بھائی عمران بٹ صاحب سو اس ویلے کبڈی دے نال بہت ودھیا تعاون کر کے کبڈی پروموٹ کردے ہوئے۔ اودھر ویکھنا سوداگر بھٹھا میرے پنجابی ویرو، قیصر گجر، گجر، گجر۔ اودھر آ گیا بھٹھا، سوداگر بھٹھا۔ چوہدری محمد اشرف گوندل صاحب دے دوویں فیورٹ کبڈی کھڈاری۔ تاڑی مارے جپھے دی، تاڑی مار تے اک واری۔ آ جی بھٹھیا ایدھر آ، آ صدقے سوہنیا ایدھر آ جا، ایدھر آ جا، ایدھر آ جا۔ قیصر گجر نوں جپھا لایا، ویر ایدھر آ جا۔ ساڈے مہمان خصوصی حاجی سکندر صاحب اور نال چوہدری محمد اشرف گوندل صاحب، ساجا پہلوان صاحب، بھائی عمران بٹ صاحب، ایہناں ساڈے پروہنیاں دے ولوں انعام ہی انعام آ۔ اودھر آ گیا، اودھر آ گیا استاد سرفراز الوالے دا منڈا شاگرد آ گیا، شہزاد جاڑا، دھکا مار کے کہندا بائی پاس تھرو لاہور، باہروں باہر لاہور۔ اچھا۔ شہزاد جاڑے ویر، ایدھروں حاجی سکندر صاحب یاد کرے ویر جی، سٹیج اتے آؤنا۔ بہت شکریہ، thank you so مچ جی۔ بھائی عمران بٹ صاحب، ساڈے بھائی، اوہناں ولوں کمنٹری باکس دے وچ میرے واسطے 1000 روپیہ مان سیوا۔ کبڈی پائے گا فیر کھیڈ میدان دے وچ ایس سمیں اعجاز، اعجاز، اعجاز دی پئی دی کبڈی۔ موہرے کھڑا، چل بئی کنگ، چل بئی نصر گوندل لگ گیا، گوندل، گوندل، گوندل لگا ہویا، کٹا پھڑ لیا۔ اوہ ویکھنا تلکدا جاندا اور نمبر جوڑ گیا منڈا اپنی ٹیم دے واسطے۔ چل وے سوہنیا، پا دے کبڈی کہ ہجر غماں دا ترنا سکھ لے، جینا ای تے مرنا سکھ لے۔ تگڑے دی میں گل نہیں کردا، بس ماڑے توں ڈرنا سکھ لے۔ کبڈی پا رہیا رضوان امیر رضی گوندل۔ اودھر ویکھنا، بھٹھا لگ گیا۔ او جیو صدقے، ساجا پہلوان جی، منڈے دے نام بندے آ۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر آ، سوداگر بھٹھے۔ جیہنوں جیہنوں بھٹھے دے جپھے چنگے لگے، تاڑی مارو ذرا اک واری۔ ٹکا کے تاڑی مار دیو۔ چوہدری محمد اشرف گوندل صاحب، ایہناں ولوں وی انعام آ، جیہڑے کہ ساڈے پریزیڈنٹ کبڈی ایسوسی ایشن ڈسٹرکٹ گجرا۔ اودھر ویکھنا زریاب بٹ، موہرے آ گیا اس ٹائم نعیم خان پٹھان توں زریاب بٹ، قیصر گجر دا منڈا شاگرد آ، سب کردا ہویا کھیڈ میدان دے وچ کوشش ٹپ کر لین دی، لیکن نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ اور بھائی عمران بٹ صاحب توجہ کرنی اے، کبڈی پا رہیا اے اس ٹائم کھیڈ میدان دے وچ نثار اگرویا۔ کہ تیریاں بانگاں تے صلواتاں کاہدے لئی، ونڈدا پھرنا ڈھیر زکواتاں کاہدے لئی؟ جے توں عملاں نال نکھیڑے نہیں کرنے، فیر کرنا اے کالیاں راتاں کاہدے لئی؟ علی وڑائچ دھوڑ چپالے والا آ گیا مہرے۔ پاکستان آرمی، کہ پاکستان آرمی والے دے جثیاں وچ ویکھو اللہ پاک نے کنا کو نور پایا اے۔ اپنے وطن لئی شہید ہوندے ایمانی جذبہ میرے حضور پایا اے۔ جیہڑا ٹل پلیئر نوں چاہیدا اے، اوہ ٹل خدا ضرور پایا اے۔ انج پاندے مخالف نوں ہتھ ساقی، جیویں کسے لوہار جمور پایا اے۔ ایدھر علی وڑائچ سٹیج اتے آؤنا، اودھر مولوی ریاست گوندل۔ گوندل، کنگ لگ گیا۔ عمران بٹ، کنگ چھیڑ لیا، آ کنگ چھیڑ لیا۔ تاڑی مارو کنگ لئی وی۔ کنگ ایدھر آ۔ اج تاں ساجے پہلوان ولوں کنگ نوں 50,000 روپیہ لبھنا، 50,000 روپیہ۔ ایدھر آؤ کنگ، کنگ، کنگ۔ ساڈے ڈسٹرکٹ منڈی بہاؤالدین دا کنگ، ساڈی ماں کھیڈ کبڈی دا کنگ۔ ایدھر شانی بٹ، ہائے، ہائے۔ پیچھے تو دیکھو۔ ایسے کاموں میں ایسا تو ہوتا ہے، دھوکا اور موقع دونوں ساتھ ساتھ ہوتے ہیں۔ ایدھر پہلا ہاف سماپت۔ بھائی جی، پوائنٹ پوزیشن پجدی کر دو بھائی، عمران بٹ صاحب، فوجی ارشد بٹ صاحب، پوائنٹ پوزیشن پجدی کرنی آ۔ بھائی عمران بٹ صاحب، کہ بہاراں دے ڈاکو چمن لٹ کے لے گئے، محبت وکھا کے امن لٹ کے لے گئے، وفا دے جنازے نوں انج چایا سجناں نے، اوہ میت نوں چھڈ کے کفن لٹ کے لے گئے، اوہ میت نوں چھڈ کے کفن لٹ کے لے گئے۔ اور بھائی جی، فالتو بندے برائے مہربانی گراؤنڈ دے وچ نہ آؤ۔ بھائی جی، فالتو بندے برائے مہربانی گراؤنڈ دے وچ نہ آؤ۔ بھائی جی، بعد چ وی پلیئر ایتھے آ، آپاں سیلفیاں وی لے لینیاں، ویڈیو وی بنا لینی آ بھائی جی، ٹکی ٹکی وی بنا لاں گے۔ اوہ جیہنوں آپاں ٹک ٹاک we کہندے آ ویر جی، اوہ وی بن جاؤگی، فی الحال باہر رہو۔ پہلے ہاف دے پوائنٹ پوزیشن انشاءاللہ ساڈے تک پجدی ہوئے گی، فیر آپاں دیکھاں گے کی مقابلہ چلیا۔ اور ساڈے جنے آؤن والے چیچے پروہنے آ، سب نوں آپاں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کہندے آں، سواگت کردے آں اج لک دی پاک پوتر دھرتی تے۔ بھائی جی، ساڈے بھائی ساجا پہلوان صاحب دا بھائی جی اعلان آ کہ جیہڑا منڈا پھس کے نمبر لؤگا، چاہے ریڈر ہوئے گا، چاہے سٹاپر ہوئے گا، بھائی جی اوہی سٹیج تے آئے، انعام دیاں گے، جیہڑا منڈا پھس کے نمبر لؤگا۔ ظہیر، پانی پیا ساریاں نوں، اوپے۔ بابا جی سٹیج تے آیا جے، بھائی مولوی ریاست گوندل صاحب۔ بابا جی سٹیج تے آؤنا، سٹیج تے۔ آ جاؤ، آ جاؤ، اوہ آ گئے۔ سٹیج والے پانی دے۔ اوہ آ گئے، آ گئے۔ اوہ تاں تھلے پھڑا چھڈنا۔ تھلے پا کلوری پھڑا چھڈ۔ لو جی، لجپال کبڈی کلب جھیرانی دے پوائنٹ آ 29۔ تاڑی مار ذرا اک واری، 29 پوائنٹ، جدوں کہ ساجا پہلوان کبڈی کلب اقصد لک دی ٹیم دے پوائنٹ 32۔ کہ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ سر، میں تاں لکیر دا فقیر، جداں مینوں کہنا کسے نے میں بول دینا۔ نہیں، میں تاں لگا۔ اچھا سر، ساڈے ڈسٹرکٹ منڈی بہاؤالدین دے کبڈی کمنٹیٹر، آل راؤنڈر کبڈی کمنٹیٹر، عزت مآب محترم جناب مرزا مختار بوسالوی صاحب، ریکویسٹ ہے سٹیج تے تشریف لے کے آؤ۔ اور ساڈے مہمان خصوصی فخر کھاریاں، شیر یورپ، ساجا پہلوان صاحب، ایہناں ولوں جداں کہ اعلان ہویا سی سارے کمنٹیٹراں دا مان سمان ہونا، اوہدے واسطے مرزا مختار بوسالوی صاحب آ گئے، 5000 روپیہ۔ تاڑی مارو اک واری، تاڑی مارو، تاڑی مارو۔ ایہہ بھائی جان ساجے پہلوان دے سیاسی بیان نہیں سن کہ ووٹاں لئی کرنا، بھائی جی اوہناں نے کر کے دکھایا۔ اوتے دیو نا، اوتے وچ دیو، جلدی کرو۔ ظہیر۔ اور اس توں بعد ڈسٹرکٹ منڈی بہاؤالدین دے مایہ ناز کبڈی کمنٹیٹر محترم جناب بھائی، میرے ساتھی کمنٹیٹر بھائی متین سیالوی صاحب تشریف لے کے آؤ اور بھائی ساڈے ساجا پہلوان صاحب کولوں اپنا مان سمان بھائی ریسیو کرنا۔ سید عابد شاہ صاحب، ثمر پنڈی سر، خوش آمدید، جی آیاں نوں، ست بسم اللہ۔ بھائی جی، بھائی متین سیالوی صاحب اپنا ایہہ مان سمان فارورڈ کر رہے آ بھائی عامر شہزاد لکھ نوں۔ بہت شکریہ جی، thank you so مچ۔ بھائی متین سیالوی نے اپنا 5000 روپیہ بھائی۔ اور اس توں بعد ساڈے بھائی کبڈی کمنٹیٹر محترم جناب اخلاق احمد دھوتڑ صاحب چاڑھ کے مالیہ، بھائی جی تشریف لے کے آؤ۔ آ جاؤ، آ جاؤ ویر جی، آ جاؤ، آ جاؤ۔ میرا خیال اوہنوں یقین نہیں ہو رہیا کہ مینوں وی سدیا۔ آ جا، آ جا سوہنیا، ایدھر آ جا، بھج گیا۔ انج آ جیویں گوانڈھی والا الاما ہوندا اے، چھیتی چھیتی آ جا۔ او لالا، آ جا۔ جو ساریاں دے پچھے آ۔ ہاں جی، اخلاق احمد دھوتڑ صاحب چاڑھ کے مالیہ، ایہناں دا وی ساجا پہلوان ولوں 5000 روپے دا مان سمان۔ تاڑیاں تاں مار دو یارا، مان سمان وی اوریجنل ہو رہیا۔ بھائی جی، اگر ہور کوئی ڈسٹرکٹ منڈی بہاؤالدین، ڈسٹرکٹ گجرات دا، کوئی وی ڈویژن گجرات دا کمنٹیٹر موجود ہے نا بھائی جی، رابطہ کرو سٹیج دے اتے۔ کوئی وی کمنٹیٹر موجود ہووے تاں سٹیج تے رابطہ کرنا ویر جی۔ 29 اور 32 دا چلدا ہویا ایہہ پہلے ہاف the مقابلہ۔ کرو، کرو، کرو۔ یار۔ نہیں نا، میرے کول نہیں ہونی بھائی، نہیں، میں قسمے راضی ہاں، اللہ دی قسم ہے۔ بھائی، میرے کول نہیں نا ہونی، مینوں پتہ نہیں۔ کیوں نہیں ہونا؟ نہیں، نہیں، میں قرآن راضی ہاں، میں کول نہیں۔ نہیں۔ نہیں بھائی، ویر جی، میں قرآن راضی ہاں، میں قسمے راضی۔ میرے کول ہونا نہیں نا بھائی، نہیں۔ وجہ؟ نہیں نا ہونا۔ بابا رہ گئے۔ چلو جی، دوجے ہاف the پہلی کبڈی پاؤن والا منڈا آ گیا کھیڈ میدان دے وچ، نعیم خان پٹھان۔ بھائی جی، پلیئر اندر آ جاؤ، پلیئر رمیز لک اے۔ ویر جی، یاریاں دوستیاں بعد چ نبھاؤنیاں، ایتھے ہی آ سارے۔ ویر جی اندر آ جاؤ، اندر آ جاؤ۔ رول سارے لئی آ۔ کبڈی پا رہیا نعیم خان پٹھان۔ چل بھئی، اقصد لک وی کھڑا۔ شہزاد جاڑا، شہزاد جاڑا، بھج بھئی بھائی، تیرے مگر مقابلے نمبر جوڑ گیا اس ٹائم نعیم خان پٹھان۔ بھائی فیصل نمبردار صاحب، بھائی فیصل نمبردار صاحب، سر سٹیج تے تشریف لے کے آؤ۔ بھائی فیصل نمبردار صاحب، سر سٹیج تے تشریف لے کے آؤ۔ سر اتے آ جاؤ، اتے آ جاؤ۔ کبڈی پائے گا فیر کھیڈ میدان وچ حاجی سکندر صاحب، توجہ کرنی آ۔ کبڈی پا رہیا فیر کھیڈ میدان وچ شانی بٹ، بھائی عمران بٹ صاحب، اودھر ویکھنا شانی بٹ آ گیا۔ برادری تاں کانواں نوں وی پیاری ہوندی آ، ایہہ تاں فیر بٹ آ۔ اودھر ویکھ بٹ، ایدھر آ بٹ صاحب، ایدھر آؤ، حاجی سکندر صاحب کولے آؤنا بٹ۔ اور بھائی جی، ساڈے کبڈی جان پنجابیاں پیج دے ایڈمن بھائی وقاص مغل صاحب آف خانیوال، اوہناں دا حاجی سکندر اشرف صاحب ولوں 5000 روپے نال مان سمان۔ اور محترم جناب فیصل نمبردار صاحب ولوں وی بھائی وقاص مغل جہانیاں منڈی، اوہناں دا وی 5000 روپے نال مان سمان بھائی فیصل نمبردار صاحب ولوں وی۔ ایدھر ویکھنا، کبڈی پائے گا فیر کھیڈ میدان دے وچ۔ آ گیا قیصر گجر، بھائی وقاص مغل دا ساجے پہلوان ولوں وی 10,000 روپیہ، 10,000 روپیہ دا مان سمان آ۔ اج ساجا پہلوان صاحب نے دسیا کہ چوری جے کریے تے پرچے نئیں ہوندے، لڑائی جے کریے تے چرچے نئیں ہوندے، کوڈی دا شوق رکھیے تے خرچے نئیں ہوندے۔ اودھر اقصد لک، چل وئی لکا ہو جا فٹ، مورے پرندہ، ایدھر لک۔ پھڑیا وی اودوں جدوں کہندے بائی پاس وی کراس کر گیا۔ چلو اللہ حامی ناصر، اللہ پاک سٹ پیڑ توں بچاوے۔ لو جی ارشد امیر گوندل صاحب، بھائی دی کبڈی پے گئی، شاہین آف کبڈی دی کبڈی پے گئی، رجی گوندل دی کبڈی تے سوداگر بھٹھا، سوداگر بھٹھا گجراتی شیر، اک پاسے پکے پنڈ گیا ببر شیر۔ ایدھر آ، ایدھر آ، رضی گوندل ایدھر آ، ایدھر آ۔ جنہوں جنہوں رضوان امیر رضی گوندل دی کبڈی چنگی لگی، تاڑی مارو ذرا اک واری۔ استاد سرفراز بلوان صاحب دی محنت ایہناں دوواں منڈیاں دے وچ اج جھاکیاں ماریاں پورے گراؤنڈ دے وچ۔ اودھر پٹھی ویکھو پے گئی، افضل جراح دی پٹھی۔ اور اودھر ویکھنا افضل جراح، افضل جراح، افضل جراح، ذوالقرنین سلی سائیں دے منڈا شگرد ایس ٹائم کھیڈ میدان دے وچ۔ لا تگڑا جھپا، نمبر دا کردا ہویا وادھا، پٹھی سٹی۔ ایدھر افضل جراح، ایدھر آ سوہنیا، ایدھر آ جا، ایدھر آ جا۔ چھوٹی جیہی عمر دے وچ بہت وڈا کم کیتا منڈے نے۔ اور ہن میں ریکویسٹ کراں گا محترم جناب محسن مچھیانہ صاحب، ساڈے کبڈی کمنٹیٹر، بھائی جی تشریف لے کے آؤ۔ بھائی محسن مچھیانہ جی، بھائی محسن مچھیانہ صاحب، ایدھر آؤ جی، ایدھر آؤ، ایدھر آؤ، سٹیج اتے آؤنا۔ رمیز لک اورے آ گیا، آہندا گھٹ گھٹ کے پھڑ لئیں وے، اجے میری عمر نیانی، میں سنیا اس میلے وچ وچھڑ گئے نیں کئی ہاڑی۔ اودھر ویکھنا پینا، سکندر اشرف صاحب توجہ کرنی آ، فیصل لمبردار جی توجہ کرنی آ۔ اودھر ویکھو منڈے دا لگدے ہوئے زور بیٹ the ہویا سماں۔ ایدھر آؤ جی، بھائی محسن مچھیانہ صاحب ساڈے کبڈی کمنٹیٹر، ایہناں دا وی 5000 روپے دا مان سمان۔ سانجھا پہلوان صاحب، فخرِ کھاریاں، شیرِ یورپ، نائب صدر کبڈی ایسوسی ایشن ڈسٹرکٹ گجرات۔ ایدھر شہزاد جاڑا آ گیا، استاد سرفراز فاضی لوڑے دا جاڑا آ گیا، ساجد گوندل کبڈی کلب والا جاڑا۔ اودھر ویکھنا ڈھاہ کے بہن والی گل کردا۔ سانجھا پہلوان کبڈی کلب دے واسطے نمبر جوڑن دی کردا ہویا کوشش، کوشش، کوشش چلدی ہوئی، بیتدا ہویا سماں، پر ویکھنا پینا گھڑی دیاں سوئیاں ٹک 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 چلدیاں، نمبر ہو گیا جاڑے دے کھاتے۔ شہزاد جاڑا جی ایدھر آؤنا سٹیج تے، شہزاد جاڑے ایدھر آ سوہنیا، سٹیج تے آؤنا ویر جی، سٹیج دے اتے آؤنا۔ اور کبڈی پائے گا فیر دوویں پاسے بھائی فیصل لمبردار صاحب، سکندر اشرف صاحب کبڈی دا آنند ماندے ہوئے۔ کبڈی پائے گا شانی بٹ، شانی بٹ، ایدھر آ، ایدھر آ سوہنیا، ایدھر آ سٹیج اتے۔ ساڈے مہمان خصوصی، ایہناں ولوں اپنا انعام وصول کرنا اے چوہدری محمد اشرف گوندل صاحب، جو کہ پریزیڈنٹ کبڈی فیڈریشن دے ڈسٹرکٹ گجرات، ڈویژن گجرات دے۔ ایس سمیں ساڈے کھیڈ میدان بنیا ہویا شنگار۔ اودھر ویکھنا منڈے نصر گوندل، نصر گوندل میرے پنجابی ویرو، لا تگڑا جپھا نمبر دا کر گیا وادھا۔ نصر گوندل ایدھر آ، نصر گوندل ایدھر آؤ، سانجھا پہلوان بیٹھا ویر جی، تھک مک جو، پیسے نہیں مکدے۔ بھائی عمران بٹ صاحب، لو you ویر جی، لو you. چوٹی دا میچ کرایا ساڈا بھائی، آپ وی سرے دا پلیئر آ، سرے دا کھڈاری آ کرکٹ دا۔ آہ سمیں کھیڈ میدان وچ کبڈی نوں پروموٹ کرن لئی پجیا۔ قیصر گجر، لاڈلا پرنس آف کبڈی، اودھر استاد سرفراز لوہاڑا کبڈی انجوائے کردا ہویا۔ قیصر گجر، ایدھر آ جا، ایدھر آ جا، ایدھر آ۔ ایہہ بھائی جان اصلی گجر اے، اوہ گجر نہیں کہ ددھ اپنے گھر تے پانی لوکاں دے گھر اے۔ ایہہ اوریجنل جینوئن گجر آ، ساڈا ویر لاڈلا پرنس آف کبڈی۔ اودھر مولوی ریاست گوندل اے۔ چل بھائی کنگ، اگے جاز آ، ایدھر کنگ، اودھر جاز، لیکن نمبر ہو گیا اعجاز دے کھاتے، نمبر ہو گیا لجپال کبڈی کلب جھیرانی دے کھاتے، نمبر ہو گیا ایس ٹائم جھیرانی دے کھاتے۔ استاد فخر بوٹا تارڑ۔ بھائی جان پچھو نا، بلاؤ نا۔ بھائی امر لال صاحب، اودھر بلا رہے جی بھائی باؤ چیبہ صاحب۔ ایدھر ویکھنا رضی گوندل دا علی وڑائچ، رضی گوندل، علی وڑائچ، رضی گوندل، علی وڑائچ۔ نمبر ہو گیا رضی گوندل دے کھاتے، نمبر ہو گیا رضوان ویر رضی، رضی ایدھر آؤنا ویر جی، رضی ایدھر آؤنا۔ شاہین آف کبڈی پاکستان واپڈا۔ لو جی ویر جی، کبڈی پائے گا فیر، کھیڈ میدان وچ آ گیا شانی بٹ۔ عمران اے۔ اودھر ویکھنا، نمبر ہو گیا شانی بٹ they کھاتے۔ ہن وقاص نوں بلا۔ بھائی وقاص مغل صاحب، اورے ہونا۔ بھائی قیصر گجر اے۔ اودھر ویکھنا، اودھر کی بن گیا۔ اک منٹ بھائی سکندر اشرف صاحب کول ایدھر تشریف لے، وقاص مغل ایدھر آ یار، مان سمان 5000 روپے نال اے۔ بھائی سکندر اشرف صاحب ولوں وقاص مغل ایڈمن کبڈی جان پنجابیاں دے خانیوال دی دھرتی توں کوئی آیا، 5000 روپے دا مان سمان اے۔ آ جاؤ، آ جاؤ ویر جی، آ جاؤ۔ اودھر ویکھنا، آہ نصر گوندل اے، نصر گوندل، ایدھر آؤ جی۔ بھائی قیصر گجر، اک منٹ ساجی، اک منٹ، اک منٹ، اک سیکنڈ ہولڈ کرنا اے۔ لو جی ویرو، سانجھے پہلوان ولوں اعلان اے کہ قیصر گجر دیاں تن نان سٹاپ کبڈیاں 20 یورو۔ تاڑی مار دے اک واری، 20 یورو دیاں تن کبڈیاں۔ قیصر گجر، علی وڑائچ، 20 یورو دیاں کبڈیاں۔ سوداگر پٹھے آ گیا، 20 یورو والی کبڈی آ گئی۔ ایہہ 20 یورو والی کبڈی نہیں، ایہہ 20 یورو والا نوٹ آ گیا جے، پھڑ لو۔ اور بھائی فیصل لمبردار صاحب ولوں وی بھائی وقاص مغل دا 5000 روپے دا مان سمان۔ آ جی علی وڑائچ، آ جی او وڑائچ، وڑائچ وی کہندے، پورا ارب سنبھالا وڑائچ۔ بھائی فیصل لمبردار صاحب ولوں۔ چلو جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ ویر جی، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، ادھر ویکھنا کی بن گیا۔ اعجاز اور اقصد لک کے، اعجاز اور اقصد لک کے، اعجاز اور اقصد لک، نمبر ہو گیا اعجاز دے کھاتے۔ کبڈی پائے گا رمیز لک۔ بھائی فیصل نمبردار صاحب، بہت شکریہ، thank you so مچ۔ بھائی سکندر اشرف صاحب دا بہت شکریہ، thank you so مچ، جنہاں نے 5-5 ہزار روپے نال مان سمان کیتا اور سارے پلیئراں دی حوصلہ افزائی کیتی۔ سر، thank you so مچ، بہت شکریہ۔ ادھر ویکھنا، نعیم خان پٹھان، رمیز لک، نعیم خان پٹھان۔ ادھر ویکھ لو، خان نے ادھر ریڈاں وی سٹیاں، ادھر جپھا وی کر گیا۔ اور صدقے بلے بلے، تاڑی مار اک واری، تاڑی مار اک واری۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ خان صاحب، ادھر آؤنا، ادھر آؤنا، ادھر فخر کھاریاں، شیر یورپ، ساجا پہلوان صاحب ساڈے کول سٹیج تے موجود آ۔ ایہناں ولوں اپنا انعام وصول کرنا ویر جی۔ چل بئی سوہنیا، پر کبڈی، چل بئی کنگ۔ او کنگ کدھر رہ گیا؟ چل بئی، ویکھنا پینا کیہڑا منڈا ڈکے گا، کیہڑا منڈا جپھا لاؤگا۔ چوہدری محمد اشرف گوندل صاحب، توجہ کرنی اے۔ او کنگ چھیڑ لیا۔ ادھر کنگ نے لایا تگڑا جپھا۔ ادھر آؤ مولوی صاحب، ادھر کنگ صاحب ادھر آؤ۔ جیہڑا بندہ ہن مولوی ریاست گوندل لئی تاڑی نہ مارے، کبڈی نال پیار نہیں کردا۔ تاڑی مار ذرا اک منٹ ٹکا کے۔ ادھر آؤ، ادھر آؤ مولوی ریاست گوندل صاحب، ایہہ واقعی کبڈی دے دنیا دے وچ لوکاں دے دلاں دا کنگ آ، کبڈی دا کنگ آ، ایہہ واقعی کنگ آ۔ ساجا پہلوان صاحب ولوں 500 روپیہ ہر کھڈاری واسطے۔ اک واری ساجے پہلوان لئی تاڑی مارو، 500-500 روپیہ ہر کھڈاری واسطے۔ اور چوہدری محمد اشرف گوندل صاحب نے 500 روپیہ پیدا کیتا کنگ دے واسطے۔ کبڈی پائے گا باؤ چیمہ، باؤ چیمے دی پیندی کبڈی، مورے کھڑے چار سٹاپر، سجی کنی شہزاد جاڑا، اوہ شہزاد جاڑا آ گیا مورے۔ اکو جیہی جوانی، اکو جیہا قد کاٹھ، ڈنک لین دی بھرپور کوشش کردا تے ویکھنا کی بنے گا، کی بنے گا۔ ایتھے سماں ہی دسوگا کیہدے حصے نمبر جڑے گا۔ بھائی افضال طاہر دھوتھڑ صاحب نے نگاہ قائم کر لیا۔ آؤ جی، باؤ چیمہ صاحب، آ جاؤ سٹیج تے ویر جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ ویر جی، آ جاؤ۔ کبڈی پائے گا فیر رضی گوندل، پاکستان واپڈا، استاد ہے ارشد وڑائچ امریالہ، محنت ہے استاد سرفراز الوآنہ۔ ایس سمیں پگے پنڈیاں گوندل، ادھر آؤ جی، گوندل پگے پنڈیاں نمبر جوڑدا ہویا اپنی ٹیم دے واسطے۔ ٹاپ کلاس the ایہہ ریڈر، ٹاپ کلاس the number جوڑدا ہویا۔ بھائی فیصل نمبردار صاحب، سکندر اشرف صاحب، بھائی سعد حسن لک صاحب اور بھائی ادھر عمران بٹ صاحب، چوہدری محمد اشرف گوندل صاحب، اسجد امیر گوندل صاحب، ساڈے سارے آؤن والے پروہنیاں دا دھنواد ویر جی، thank you so مچ۔ اوکے، چلو جی، کبڈی پا رہیا قیصر گجر۔ آ جاؤ، آ جاؤ ویر جی، ہن جیہڑا نمبر حاصل کرے سٹیج تے، جو ساجا پہلوان کہہ رہیا، چاہے میرا کلب آ یا چاہے گجرات دا، دوویں کھڈاری ساڈے اپنے۔ آ جاؤ، آ جاؤ، قیصر گجر ادھر آ، قیصر گجر ادھر آ جا، ادھر آ جا، ادھر آ جا۔ ہر کھڈاری سٹیج تے ہوندا جو، جیہڑا جیہڑا منڈا نمبر لوے، چنگا لوے، ماڑا لوے، پھس کے لوے یا نس کے لوے، ویر جی سٹیج تے آ جانا۔ چل بئی، نعیم خان پٹھان، نعیم خان پٹھان نوں ویکھنا کیہڑا منڈا لگے گا۔ نصر گوندل نے پٹھی سٹن دی کوشش کیتی، لیکن نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ ادھر نعیم خان پٹھان سٹیج تے آؤنا، ساڈے مہمان خصوصی فخر کھاریاں شیر یورپ ساجا پہلوان صاحب بیٹھے آ۔ استاد سرفراز الوآنہ صاحب وی ساڈے کول گراؤنڈ دے وچ انجوائے کردے ہوئے۔ ادھر شانی بٹ، بھائی پیچھے کیا کرتے ہو؟ ایسے تو نہیں چلے گا۔ نمبر ہو گیا بٹ they کھاتے۔ شانی بٹ ادھر آ، شانی بٹ ادھر آ۔ ساڈے بھائی عمران بٹ صاحب جو کہ سپر سٹار ہے، کرکٹ دے پلیئر آ، ساڈے کول کبڈی انجوائے کرن لئی آئے آ۔ شانی ساہی دی کبڈی تے افضل جراح، شانی ساہی، ادھر افضل جراح، افضل جراح آ گیا مورے، شانی ساہی دا افضل جراح۔ اوہ بلے بلے بلے، ویکھنا پینا، نمبر ہو گیا شانی ساہی دے کھاتے۔ ادھر آ شانی ساہی، ادھر آ پت، ادھر آ۔ ادھر بھائی عمران بٹ صاحب جو کہ کبڈی انجوائے کر رہے آ۔ بھائی جی، فالتو بندے نا باہر آؤ۔ بھائی جی، فالتو بندے باہر آ جاؤ۔ فالتو بندے گراؤنڈوں باہر آ جاؤ۔ بھائی جان، باہر آ جاؤ۔ بلیک ڈریس، بھائی جان، باہر آ جاؤ۔ کوئی صاحب، منڈا باہر سدیا جی۔ چلو جی، کبڈی پائے گا شاہین آف کبڈی، رضوان امین رضی گوندل، بگے پنڈ دی دھرتی۔ استاد ہے ارشد وڑائچ، 35 چک کے تیار کیتا استاد سرفراز الو آڑے نے۔ اور ایدھر آ گیا مورے علی وڑائچ تے رضی گوندل، علی وڑائچ تے رضی گوندل۔ پچھے توں کہندا ایویں نہیں میداناں دی میں خاک پیا جھاڑدا، ٹکرے دا ول میں چنگی طرح جاندا۔ ایدھر آؤ جی، رضی گوندل ایدھر آ۔ رضی گوندل، رضی گوندل سٹیج تے آؤنا، سٹیج تے آؤنا۔ ایدھر مولوی ریاست گوندل، کنگ، کنگ، کنگ آ گیا مورے۔ اودھر اعجاز، ایدھر کنگ، لیکن نمبر ہو گیا اعجاز دے کھاتے، نمبر ہو گیا اعجاز دے کھاتے۔ رضوان امین رضی گوندل، شاہین آف کبڈی، محکمہ بجلی بورڈ پاکستان واپڈا نال جڑیاں سنگتاں۔ کبڈی پائے گا قیصر گجر، قیصر گجر۔ آ اودھر ویکھنا گجر، اک وار دا منڈا ہویا پچھے۔ ہن کہندے میرے پنجابی گجراں دا چوٹی دا کبڈی کھڈاری، ہسدا ای رہندا نالے نخرے جیہے کردا، تائیوں دا زمانہ جے تاج تے مردا۔ ایدھر آ گجر، گجر سٹیج تے آؤنا، گجر سٹیج تے آؤنا۔ اج استاد سرفراز جی، اج قیصر گجر دا ساجے پہلوان ولوں 50,000 روپے دا مان سمان آ۔ اج تاں پورا کہندے آ اڈ اڈ کر گیا۔ اج تاں ساجے پہلوان صاحب نے پورے انعاماں دی کہندے بارش کیتی ہوئی آ۔ کبڈی پا رہیا، فیر کھیڈ میدان دے وچ آ گیا نعیم خان پٹھان، شہزاد جاڑا، شہزاد جاڑا، استاد سرفراز الوڑے دا منڈا شاگرد اے۔ ایس ٹائم کھیڈ میدان وچ لا تگڑا جپھا، نمبر دا کردا ہویا وادھا، پر ویکھنا پینا، نمبر ہو گیا سٹاپر دے کھاتے۔ ایدھر آؤ جی شہزاد جاڑا جی، ایدھر آؤ بھائی سکندر اشرف صاحب، فیصل نمبردار صاحب، ساجا پہلوان صاحب، فخر کھاریاں شیر یورپ اور چودھری محمد اشرف گوندل صاحب، عمران بٹ صاحب، فخر لک پنڈ، ایس سمیں کھیڈ میدان دا بنے ہوئے شنگار۔ اودھر ویکھنا صداقت بھٹھا، شانی بٹ، صداقت بھٹھا، پھس گئی جان شکنجے اندر، جو ویلن دے وچ گنا، راؤ نوں کہہ ہن راؤ محمد، ہن روے تاں منا، ہن روے تاں منا۔ اودھر ویکھنا نمبر ہو گیا جاپھی دے کھاتے۔ ایدھر آ بھٹھیا، ایدھر آ بھٹھیا، سٹیج تے آ جا۔ ایدھر آ جاؤ۔ کبڈی پائے گا فیر کھیڈ میدان وچ شانی ساہی، شانی ساہی دی پیندی ریڈ۔ مورے کھڑے آ چار جاپھی، چواں دی گھمدی پئی چین۔ افضل جرار نے پٹھی سٹی۔ ساجا پہلوان جی، ایہدے اللہ سوہنا کسے نوں پٹھی نہ سٹے، پر اج افضل جرار نے پٹھی سٹ لئی۔ اور ساجا پہلوان کبڈی کلب خان امجد خان صاحب، توجہ کرنی اے۔ اودھر ویکھو منڈے نے لا تگڑا جپھا، اخلاق دھوتر دے لاگے جپھا ہویا اے۔ اج جی ویل ڈن زندہ باد۔ جنہوں جنہوں جپھے دا سواد اے، تاڑی مارو ذرا اک واری۔ ایدھر آ، ایدھر افضل ذرا سٹیج تے آؤنا ویر جی، سٹیج تے آؤنا۔ پنج پنج کبڈیاں۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹھیک اے، پنج منٹ۔ کبڈی پائے گا فیر کھیڈ میدان وچ رضوان امین رضی گوندل، رضی گوندل دی پیندی ریڈ، مورے کھڑے۔ چل بئی علی وڑائچ، چل بئی صداقت بھٹھا، مورے کھڑا تبریز وڑائچ۔ صداقت بھٹھے نے کیتی ٹرائی سجی کری توں، اودھر ویکھنا پٹ چیریا، گٹ پھڑیا، پر ویکھنا پینا رضی گوندل، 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 بگے پنڈیا گوندل۔ ایس سمیں نمبر دا کردا ہویا وادھا۔ بھائی عمران بٹ صاحب the favourite kabaddi ریڈر، ایدھر آؤ جی۔ رضی گوندل جی، ویر جی سٹیج تے آؤنا، سٹیج تے آؤنا۔ ساجا پہلوان صاحب کول اپنا انعام وصول کرنا۔ بھائی اسجد امیر گوندل صاحب، جو کہ اڈیاں چک کے مان محسوس کردے اپنے بھائی دے اتے، ایس سمیں بیسٹ پرفارمنس نے اوہدے اتے۔ مولوی ریاست گوندل، اوہ ویکھنا پینا، گوندل، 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 گوندل لگ گیا، اودھر کنگ لگ گیا، اوہ کھچ پٹی، اوہ بغل پٹی، نال ای سٹ لیا تھلے۔ اینج ڈھاہ کے پے گئے جیویں قصائی والا پانی دوائی چل کے کٹا سٹ لیندا۔ ایدھر آ مولوی ریاست۔ ایدھر۔ آؤ جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، مولوی ریاست جی، آ جاؤ، آ جاؤ۔ چودھری محمد اشرف گوندل صاحب، ایہہ اوہ مولوی ریاست گوندل اے جنہے ساہیوال دی دھرتی تے پہلا میچ راولپنڈی دے خلاف کھیڈیا، کٹیا، دوجا میچ فیصل آباد دے خلاف کھیڈیا، کٹیا، تیسرا میچ ملتان دے خلاف کھیڈ کے کٹیا، چوٹی دے جپھے کیتے، بیسٹ سٹاپر ہویا ساہیوال آل پاکستان ڈویژن چیمپئن شپ دے وچ۔ اودھر قیصر گجر، لاڈلا پرنس آف کبڈی، ایدھر آؤ جی قیصر گجر صاحب، سٹیج اتے آؤنا ویر جی، سٹیج تے آؤنا۔ چل وی کبڈی پائے گا اعجاز، چودھری عامر شہزاد لال صاحب، چودھری عبدالرحمن وڑائچ صاحب، چودھری مزمل انور کھوکھر صاحب، چودھری کاشف انور صاحب، جو کہ پیج ایڈمن کبڈی چار پنجابیاں دی، ایہناں نے بھائی، ایہناں نوں آپاں سلام پیش کردے آں، کبڈی پروموشن دے لئی دن رات محنت کردے۔ بھائی اعجاز ایدھر آ، اعجاز سٹیج تے آؤنا۔ کبڈی پائے گا فیر کھیڈ میدان وچ۔ آ گیا منڈا ایس ٹائم کہندے شانی بٹ۔ اعجاز آ جا سٹیج تے۔ شانی بٹ کبڈی پا رہیا اے۔ موہرے آ گیا علی وڑائچ۔ عمران بٹ جی، توجہ کرنی آ۔ اودھر ویکھنا، اودھر کی بن گیا۔ آہ پانچ باہواں پے گیا۔ آہ بلے بلے کراؤندا ہویا۔ لگا جپھا تاں پنڈ وچ ہویا شور۔ بھئی وچ میدان توں ہے یارو۔ وڑائچ کہندا میں نمبر نہیں جان دینا۔ زور لا لوے بھاویں سہی یارو۔ اور زور لا لوے بھاویں سہی یارو۔ نعیم خان پٹھان دی کبڈی، سجی کنی شہزاد جاڑا، کھبی کنی مولوی ریاست، 2 نمبر توں لگا اقصد لک، اقصد لک۔ او بلے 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 بلے، تاڑی مار دو اک واری۔ اے اقصد لک برانڈڈ کبڈی سٹاپر اے، پر ویکھنا پینا قسمت کی دیوی کس پر مہربان ہوگی۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نعیم خان پٹھان دے کھاتے۔ اودھر ویکھنا رضی گوندل نوں لگا تبریز وڑائچ، تبریز وڑائچ تاں رضی گوندل، رضی گوندل پاکستان واپڈا والا منڈا نمبر جوڑ گیا۔ ایدھر آؤ رضی گوندل بھائی، رضوان امین رضی گوندل، پاکستان واپڈا، بگے پنڈیاں ببر شیر، نمبر دا کردا ہویا وادھا۔ استاد احتشام کبڈی والا سر خوش آمدید، لو you ویر جی۔ سارے محترم، ایس ویلے جونیئر کبڈی ٹیم لے کے پجے ساڈے کول اور چوٹی دا میچ کھیڈیا۔ کبڈی ادھر ویکھنا، ماری منڈے نے شان جدوں لاندی زور پٹاں نال، اکھ دی چمک نال کمال جیہا ہو گیا۔ ادھر ویکھنا افضل جراح، افضل جراح بھائی۔ احتشام جی، کالی تتلی کمادوں نکلی، اڈدی نوں باز پے گیا۔ ایدھر آؤ، کدھر چلے بھائی؟ ایسے تو نہیں چلے گا، روز روز جمعرات نہیں ہوتی۔ ایدھر آؤ جی افضل جراح جی، ایدھر آؤ۔ چودھری محمد اشرف گوندل صاحب، کبڈی دا مزہ آیا۔ کسے دی چابی ڈگی موٹر سائیکل دی۔ بھائی جی، کسے دے موٹر سائیکل دی اگر چابی گم ہوئی اے تاں سٹیج توں آ کے ریسیو کر لو۔ کسے دے موٹر سائیکل دی چابی گم ہوئی اے تاں سٹیج توں آ کے ریسیو کر لو بھائی جی، سٹیج توں ریسیو کر لو۔ چلو جی، کبڈی فیر منڈا کے کھیڈ میدان وچ۔ چل وے سوہنیا، پا رہے کبڈی، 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 کبڈی لبھدا۔ مولوی ریاست گوندل کنگ، کنگ آ گیا سامنے۔ ایس ٹائم ویکھنا، سوہاوے والا کنگ آ گیا، مولوی ریاست گوندل آ گیا، منڈی بہاؤالدین دا کنگ آ گیا۔ اوئے کنگ آ گیا، اوئے کنگ آ گیا، اوئے تاڑی مار اک واری۔ 1 منٹ، آخری کبڈی۔ کنگ جی ایدھروں بھج گیا، بھج گیا، کنگ بھج گیا۔ سٹیج تے ہونا۔ ساڈا بھلوان جی، کنگ دا جپھا دیکھیا، چوٹی دا جپھا کیتا کنگ نے۔ ایدھروں کنگ جی، ایدھروں سٹیج تے ہونا۔ ساجا پہلوان صاحب ولوں اج مولوی ریاست گوندل، کنگ آف کبڈی، کنگ آف منڈی بہاؤالدین، ایہدا 50,000 روپے نال مان سمان آ۔ کبڈی پا رہیا رضوان امین رضی گوندل، موہرے آ گیا علی وڑائچ، ٹرائیاں کردا پر منڈے لا لیا ریورس گیئر اور نمبر جوڑدا۔ ایدھر، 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 تاڑی مار اک واری رضی گوندل دی، تاڑی مار اک واری۔ ایدھر آ رضی گوندل، ایدھر آ، ایدھر آ۔ بھائی اسجد امیر گوندل صاحب نے مان محسوس کیتا۔ پوائنٹ پوزیشن بھائی جی پہنچا دو۔ فائنل ختم، میچ ہویا ختم، پوائنٹ پوزیشن ویکھاں گے۔ پیسے نہیں مکدے، ٹینشن نہیں لینی۔ آندے تہاڈے۔ بھائی جی، پوائنٹ پوزیشن۔ ایتھے سامان صاف ہونا یار، نہیں ہوندا تہاڈے کول، کی ہو گیا تہانوں؟